کاٹے وعدے والے اسی کون ہوئے جی؟ جدو گل ہی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ والی ہے تے پھر گھاٹے والی کیڑی ہو گئی؟ ساری وعدے والی گل۔ لیکن بخاری دی حدیث اس تے گواہ ہے، اے بھی کوئی خطابت دا جملہ نہیں، بخاری دی حدیث گواہ ہے۔ ام المومنین صدیقہ کریمہ مومنہ دی ماں سورہ نور جنہ دی شان چتری پاک دامنی دی گواہی وچ اتری، او پاک ذات ارشاد فرماندی ہیں میں ویکھیا حضور آرام فرمایا، مبارک خراٹیاں دی آواز آئی ہے، پھر حضور دی مبارک اکھاں کھلی ہیں، پھر حضور نواں وضو بھی نہ فرمایا۔ اچھا کئی میں خطبہ نو ویکھیا جو اچھا بڑی غلطی کر دے نہ دین، حضور بغیر وضو تو نماز شروع کرتی، کسے عشق والے کو بہ کے حدیث پڑھی جائے تو تاں مول پیندا ہے، وگرنہ لوکی تے بتھیرا رولا پائی پھر دینا کہ اردو والی بخاری لے کے تے محدث ہو جاؤ۔ سمجھائیے، محدثات زمانہ جو تے ایک ہو سکتے ہو، محدث نہیں ہو سکتے۔ ٹھیک ہے جناب، تسی ان ویکھو لفظ صحیح یہ ہے کہ سرکار نے نواں وضو نہیں فرمایا، نواں وضو نہیں فرمایا، بلکہ مبارک اکھا کھلی ہیں، مبارک اکھا بند بھی وضو دی حالت چوئی ہیں۔ گل تے میرا دل تے کردہ ہے بھی دوڑنا لے گل کراں، پر میں جو دونوں وینا ہے پھر میرا دل کوئی نہیں کردہ، میں صحیح گل کردہ پہ کھلا کرسی تے بیٹھا لوگ ہونا لی تے کوئی نہیں، میں آنا اور ماشاءاللہ دونوں خوش رکھے اے جناب میں تشائی کوئی نہ جناب، وہ حیثیت تو کاتی کوئی نہیں، یہ تے بابے کورلاندے ٹور گئے کہنو حال سناواں دل دا کوئی محرم راز نہ ملدا، سمجھا گئی ہے؟ تو ادھر بابے قادری بابا ہے سلطان العارفین سلطان الفقر، وہ آندن دل دا محرم کوئی نہ لبھیا، جو لبھیا سو غرضی ہو۔ گل معرفت علی کرن نو دل کردہ ہے تے پھر کے دنال کریے۔ رومی پاک مسویشی وچ لکھیا ہے کہ جدو مولا علی پاک دا دل کردہ سی نہ گوڑی گل کرن نو تے اگے کو محرم نہ لبنا تے آپ خوہ دے کنڈے تے تشریف لے جانا تے چہرہ مبارک خوہ وال جھکا کے تے او دے گل کر لینی بھی بس آئی کر ہون کے دے نال کریے۔ بسم اللہ والحمدللہ والصلاة والسلام علی افضل خلق اللہ وعلی آلہ واصحابہ اجمعین۔ سرور عالم رحمت عالم شفیع اعظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا زینوا مجالسکم بالصلاۃ علیہ، اپنی محفلوں کو ہماری ذات پاک پر درود شریف پڑھ کے خوبصورت بناؤ، تمہارا درود پاک پڑھنا قیامت کے دن تمہارے لیے نور ہوگا۔ بارگاہ خیر الانام علیہ الصلاۃ والسلام میں ہدیہ درود و سلام، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ جل جلالہ نے قرآن پاک وچ جگہ جگہ اپنے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ادب سکھایا ہے۔ ہر ایمان والے تو ایمان تو بعد جڑا پہلا مطالبہ ہے وہ یہ ہے کہ ہر ایمان آلا حضور علیہ السلام دا ادب بھی کرے تے تعظیم بھی کرے۔ پہلے اللہ تعالیٰ نے اپنے محبوب دی آمد دا مقصد بیان کیتا، چونکہ محفل ملا شریف ہے، مقصد بیان کیتا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، حبیب تینوں بشیر نذیر بنا کے بھیجیا ہے تاکہ اے لوگ اللہ تے اللہ دے رسول تے ایمان لے آون۔ بندہ ایمان لے آیا، زبان تو اس اقرار کر لیا تے دل نے ان دی تصدیق کر دیتی۔ ہون بندہ کلمہ پڑھن تو بعد سوال کردہ ہے کہ میری اگلی ذمہ داری کی ہے، تو اللہ تعالیٰ فرماندہ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، تے رسول پاک دا ادب کرن، تعظیم کرن تے توقیر کرن۔ اس تو بعد وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، سویرے بھی تے شامی بھی ہر ویلے ہی اللہ دیاں تسبیحاں پڑھن، او دی حمد کرن تے او دی پاکی بیان کرن۔ آیت مبارکہ نو بڑے ہی آسن انداز نال سمجھن دی کوشش کرو۔ پہلے ایمان ہے، وچ ادب ہے تے پھر عبادت و ذکر ہے۔ پتہ ہے چلیا کہ اوہی عمل اللہ دے دربار چ مقبول تے پسندیدہ ہے
جس عمل دے وچ سید عالم علیہ الصلوۃ والسلام دا ادب بھی موجود ہے، احترام بھی موجود ہے تے نسبت بھی موجود ہے۔ کئی مثالاں نے پہلی حدیث پاک اس سلسلے دی صحاح ستہ دے وچ موجود ہے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے وڈی عید والے دن خطبہ ارشاد فرمایا، تو اون دے ارشاد فرمایا کہ اسی اج پہلے عید پڑھاں گے تے پھر قربانی کراں گے۔ جنہاں نے عید پڑھن تو پہلے قربانی کر لئی او دا قربانی نال تعلق کوئی نہیں، وہ انج ہی ہے جویں گھر عام روٹین وچ جانور ذبح کیتا جاندا ہے کہ گوشت پکا کے تے کھا لئیے۔ حضرت ابن نیار رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے، عرض کیتی حضور میں تے اس وقت ہی اج قربانی کر لئی، کیونکہ میرے گوانڈی غریب نے میں خیال کیتا کہ او بھی عید دیاں خوشیاں چ شریک ہو جان۔ کوئی گل دی سمجھ آندی پئی جناب؟ ڈوگر صاحب میں آکھیا کہ اج اردو چ تقریر نہیں کرنی، پنجابی چ کرنی ہے، تے اس تو اگلا مقام تے فارسی ہے، او دے واسطے تیار رہو۔ سمجھا گئی؟ یہ جڑا حضرت ابن نیار رضی اللہ تعالیٰ عنہ نے عمل کیتا ہے کہ گوانڈیاں دا خیال، یہ تو خود نبی پاک علیہ السلام دی تعلیم ہے۔ سرکار فرمایا مفہوم حدیث ہے، وہ کامل مومن نہیں ہے جڑا آپ رج کے سو جائے تو دا گوانڈی پکھا ہوئے۔ دوجی حدیث پاک جی فرمایا کہ جدو سالن پکاؤ تو شوربہ ودا لیا کرو تے پیالی دو پیالی گوانڈیاں نو پیش دیا کرو، انہاں دا پیٹ بھی بھر جائے گا تے دل بھی خوش ہو جائے گا۔ سمجھا گئی؟ انہاں نیت بھی چنگی کیتی کہ گوانڈیاں نو سویرے ہی گوشت لب جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میاں تیری قربانی کوئی نہیں ہوئی، او گوشت ہی ہے جڑا تو اپنے کھان واسطے تیار کیتا ہے۔ عرض کیتی ہن میرے واسطے کی حکم ہے؟ فرمایا نویں سرے تو قربانی کر۔ عرض کی تھی میرے کول تے ان جانور کوئی نہیں، ایک کو بکری دا بچہ ہے جے دی عمر 6 مہینے ہے۔ مختار کل آقا علیہ السلام نے فرمایا تو او دیو ہی کر دے، جے دی ایج 6 مہینے ہے تے قربانی تیری قبول ہو جائے گی۔ پر اینی گل یاد رکھیں، اے جڑی رعایت 6 مہینے والی دنے پہ ہیں صرف تینوں دتی ہے، تیرے تو سوا کسی اور واسطے کوئی نہیں۔ گل دی سمجھ آئی؟ پہلی گل تے معلوم ہوئی کہ اللہ پاک نے اپنے محبوب نو اختیار دیتا ہے۔ یہ حدیث صحاح ستہ دی، سارے علاقے دے علماء تے مفتی کٹھے ہو کے 9 دن بھی جانور دی ایج چو کٹ ہوئے نا تے او نہیں ہو دی قربانی جائز قرار دے سکتے، تے اونج کولوں آخ دین تے ہونی بھی کوئی نہیں۔ سمجھا گئی؟ تے سید عالم دا دربار کی ہے کہ 6 مہینے ایج کٹ ہے، فرمایا ہو جائے گی، تے اے رعایت بھی تینوں اسی دیتی ہے، تیرے تو بعد کسی اور واسطے اے رعایت بھی کوئی نہیں۔ بعض مفسرین کہندے ہیں کہ اس ٹائم اتے اے آیت اتری، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اے ایمان والیو اللہ تے اللہ دے رسول تو اگاں نہ ودو۔ اچھا قربانی نبی پاک علیہ السلام دی سنت ہے، چلی حضرت ابراہیم علیہ السلام تو ہے، تے اللہ تعالیٰ تو ودنا کنج ہو گیا۔ یہ تے انج ہے نا، ساڑی عقل آندی بھی انج ہوئے، ایمان آلیو میرے حبیب تو اگے نہ ودو، میرے محبوب تو پہلے قربانی نہ کرو، لیکن اللہ فرماندہ اللہ تے اللہ دے رسول تو اگاں نہ ودو۔ یہ کیڑی گل ہے جناب؟ یہ دا جواب بھی قرآن وچ ہے، جے تسی سمجھن والے موڈ چوو کہ اللہ فرماندہ میں یطیع الرسول، جس رسول دا حکم منیا، جس رسول دی پیروی کیتی، جس رسول دی اطاعت کیتی، فقد اطاع اللہ، او نے در حقیقت اللہ دا حکم منیا ہے، اللہ دی پیروی کیتی ہے۔ سارے آن دی آواز کوئی نہیں۔ تے اے احمد آباد چکو میں پہلی وری تے نہیں آیا، اے ڈوگر صاحب والی محفل جو دوجی وری آیا تے عرس شریف تے بھی 2 وری آ گیا، تے تانوں پتہ ہے میرے کول دوڑا مائی کوئی نہیں بھی تانوں او ڈی کووے کہ کوئی سر بے سرا آدمی ہے تے سیدھیاں سیدھیاں گلاں نے، تے ٹائم نال محفل شروع ہو گئی ہے، ٹائم نال گفتگو ہے، اے بھی اللہ تعالیٰ دا کرم ہے فی زمانہ۔ تے جے اس حال وچ بھی تسی آرام فرماؤ تے پھر ادھی رات وچ حال کی ہونا ہے، پھر تے بے حال ہونا ہے، تے حال ہو میرے ربا۔ گل دی سمجھ آئی کہ کوئی نہیں؟ گل یہ ہے
کہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم تو تے پہل ہوئی ہے نا، لیکن اللہ فرماندا اللہ رسول تو اگاں نہ ودو۔ اللہ پاک نے جگہ جگہ یہ بھی دسیا ہے کہ میرا حبیب میتھو جدا کوئی نہیں تے میں اپنے محبوب تو جدا کوئی نہیں۔ کمزور آواز ہے جناب، کمزور ہے، کمزور ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے رسول تو اگاں نہ ودو۔ علماء مشائخ عزت والا مرتبہ تشریف رکھ دین، اے میرا سبق سن لین تے تسی میرے کلاس فیلو بنو۔ لا تقدمو پڑھیا جے ذرا، اے دا مطلب ہے اگاں نہ ودو، اگاں نہ ودو۔ مفسرین اچھے بڑیاں حسین رمضان کھولیاں، خصوصاً حکیم الامت مفتی احمد یا قاسم نعیمی علیہ رحمت۔ اردو زبان وچ ایک بڑا وڈا ہیرا ہے جنہ قرآن حدیث دے سمندر چ گوتے لا لا کے تے موتی کٹ کٹ کے دیتے۔ او فرماندے لا تقدمو اگاں نہ ودو، اے حکم تے اس خاص واقعے تے اتریا نا، پر لا تقدمو دا مضمون بڑا وسیع ہے۔ مثلا نبی پاک علیہ السلام خرامہ خرامہ تشریف لے جا رہے نے، تو انو حضور دے نال نال ٹرن دا شرف حاصل ہویا ہے۔ لا تقدمو، خبردار میرے حبیب دے اگے اگے نہ ٹریا جے۔ سبحان اللہ، اگلیاں سیٹاں والے ذمہ داری نبھاؤ۔ سمجھاندی پئی جی گل دی؟ لا تقدمو، محبوب جدو خرامہ خرامہ تشریف لے جاندے ہون تے تانوں نال ٹرن دا شرف ملے، اگے نہیں ہونا حبیب دے، پیچھے پیچھے رہنا ہے، اگاں نہیں ودنا۔ تے محبت دی رمز ویکھو، خاتم الحفاظ سیوطی شافعی علیہ رحمت اس نو نقل کیتا۔ صحابہ پاک علیہ رضوان فرماندے ہیں کہ حضور بلا تکلف خرامہ خرامہ نازنین اداواں نال ٹر دے ہوندے سن۔ بندہ تیز چلے نا جو اپنا وجود سنبھالدا ہے، جو انہیں واسکر جرسی پائی ہوئے انہوں پھڑدا ہے، چادر ہے انہوں، او دی باڈی لینگویج دس دی ہے کہ اے ہن جڑا بندہ ہے نا جی، اے ہن ٹرن واسطے بتکلف تیزی کردا پیا ہے، اپنے وجود دی ایکسٹرا انرجی نو وہ دے وچ خرچ کردا پیا ہے۔ آواز تھوڑا جا میک میرا گلا گھٹن لگ گیا دا خیال کریا جے۔ او جناب سرکار علیہ السلام خرامہ خرامہ بالکل آرام آرام نال قدم رکھ رہے ہیں، تے صحابہ فرماندے ہیں اسی پیچھے ٹر دے ہوندے سی تے ساڈیاں دوڑاں لگ جانیاں حضور دے نال رلن واسطے۔ کیا بات ہے جناب، ساڈیاں دوڑاں لگ جانیاں۔ اگلی گل انہاں ون بڑی سونی کیتی ہے، تسی بھی سنو۔ فرماندے سانو تے انج ہی لگدا سی بھی سرکار آپ نہیں چل دے، زمین ہی نس نس کے حضور دے قدماں دے بوسے لیندی پئی۔ سبحان اللہ۔ لا تقدمو، محبوب ٹرے تے تساں اگاں نہیں ٹرنا۔ پھر دوسرا مقام یہ ہے کہ محبوب پاک دا دسترخوان بچھیا ہے، کسے بھی دعوت اتے کھانا رکھیا ہے، سید عالم علیہ السلام جلوہ گر نے جنی دیر تکر میرا محبوب کھانے چ پہل نہ فرمائے، ابتدا نہ فرمائے، لا تقدمو، تساں ایتھے میرے حبیب تو اگاں آپ روٹی شروع نہیں کرنے۔ ایتھے بھی ایک لطف دے گل سنو، ابن کثیر البدایہ چ لکھیا ہے حضور علیہ السلام دے دادا جی دے موڈیاں تے بڑی لمبی چوڑی کفالت دا بوجھ سی، یعنی بیٹے تے اگاں بیٹیاں دے بیٹے، دسترخوان لگ جانا۔ کوشش کریا کرو گھراں وچ رل کے فیملی جڑی ہے مل کے روٹی کھایا کرو۔ موبائل نے ماں پیو تے اولاد وچ گیپ پا دیتا ہے، گھر آندے تے چڑیاں بٹیریاں مانگو ہاتھ پھڑ لیندے، اچھا باہر آندے چلو چاہ پیے تے کوئی شے کھائیے پیے تے انجوائے کریے، ہاں اوتھے جا کے بھی موبائل کر لینا، نہ کسی دا دکھ تے نہ کسی دا سکھ۔ گیپ ود گیا، اجنبیت ود گئی ہے۔ اے تسی سیانے لوگ سٹیج تے بھی تشریف رکھ دے ہو، سامنے بھی بزرگ بیٹھے نے، آپ تسی اپنے دور دا جدو تہاڈا بچپن سی اپنا تے ماں پیو والا پیار ویکھو تے موجودہ دور چ ویکھو کہ وہ چاشنی ہے، یہ تو ذمہ دار کون ہے؟ ہن حالات یہ نے بھائی صاحب کے ایک خبر آئی پچھلے دیہڑیاں دے وچ کہ منڈا ماں نال لڑ پیا، انہیں ماں دے وگامی شے کوئی ماری تے ماں اندر گئی، وڈی فیملی، ماں اندر گئی، انہیں پستول کٹ کے بچے نو فیر ماریا تے او نگاہ چھڈیا۔ اے جنگ دے علاقے دی خبر ہے مہینہ پہلے دی
کہ وہ بیچاری کڑی پڑھ دی ہے باہر تے وہ چھٹی تے آئی ہے تے پرا روٹی منگی اور روٹی لیٹ لے آئی ہے، انہوں فیر مار کے مار چھڑیا، سگی بہن نو کہہ کہ تو روٹی کیوں لیٹ لے آئی ہے۔ یہ دا مطلب یہ ہویا کہ ساڑے کران دے وچ محبتاں دے عنوان کٹ گئے تے خشکی نے ڈیرا لا لیا۔ یاد رکھیا جے تانوں ایک حدیث پاک سناواں جے اجنبی گلاں تانوں نہ لگن، نبی پاک علیہ السلام نے فرمایا مصافحہ کریا کرو، اے دے نال کینہ دور ہوندا ہے۔ آواز تھوڑی ہے، گزارا ہے تواڈے نال اج۔ مصافحہ کریا کرو، اے ہاتھ نال ہاتھ ملانا ہے۔ اے حال نے فرمایا اے دے نال کینہ دور ہوندا ہے، کٹن ہوندی ہے دل دی، کینہ کسے واسطے کج۔ اس کر کے رل مل کے بوو، کم از کم ہر روز نہ صحیح تے دوجے تیجے دیاڑے تے اے عمل کرو کہ بچیاں نو، تیاں نو، گھر چ بہناں نے، یعنی جننے بھی اپنے فیملی ممبران نے۔ تے جے میرا مشورہ منو تو میں تانوں بڑا تگڑا مشورہ دواں، تویز نالوں بھی تگڑا، تے او بھی کالے بکرے تو بغیر۔ کی خیال جے جناب؟ وہ دوبارہ تانوں کوئی نہیں کھانا، کیونکہ تسی آپ ہی یہ گل بنائی ہے کہ جے تویز دا ہدیہ نہ دئیے تے اثر نہیں کردا۔ یہ جعلی بندے ساڈے تے مسلط نہیں ہوئے، اسی آپ کیتے نے۔ ایہو جے نازو ادا اٹھائے نے کہ انہاں آکھے ایہو جی کملی قوم بھی کسی نوں لبنی ہے بھی جیڑی آپے ہی پوچھے بھی شاہ جی یہ دا ہدیہ کی ہے۔ ایک تو شاہ منٹ بنا دینا، سمجھا گئی، تے دوجا کے ہدیہ پوچھنا ہے، تے اے ضروری ہے کہ جے ہدیہ نہ دیتا۔ اللہ اللہ اللہ، میرے مرشد کریم حضور سیدی و سندی بدر طریقت ولی کامل سیدی پیر محمد عبد الرشید قادری رضوی نائب محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ، اے پوری لڑی ہے حضور محدث اعظم سرکار اعلیٰ حضرت۔ اے آندے سن کہ سانو اجازتاں دتیاں تویز لکھن دیاں، تے موٹی جی گل دسی ہے، ایک شرع دے خلاف تویز نہیں لکھنا تے دوجا تویز ویچنا نہیں۔ یہ تو تسی سبحان اللہ کتھے آکھنا ہے، تانوں تے مول چاہیدا ہے تے مول تے تساں بولنا ہے۔ یہ مطلب یہ بھی نہیں کہ میں کو بکسا لے آیا میں تانوں تویز دینے، تویز تے میں تانوں ہن دین لگا ہے، چاہیدا ہے تے لے لو۔ سبحان اللہ آکھو کہ دیاں گے نہیں تے اللہ دے حوالے۔ کم از کم ہفتے وچ ایک دن مقرر کرو، ہفتہ نہیں تے 15 دن مسٹ ہے، لازم اپنے اتے کر لو کہ 15 دنوں تو بعد 15 دنوں دے وچ کار وچ ایک دن مقرر کرو جیڑا بھی تہاڈا چھٹی دا فراغت دا، کئیاں نو سنڈے نو فراغت ہوندی، کئیاں نو جمعے والے دن ہوندی، اس دن معمول تو ہٹ کے کھانا پکاؤ، یعنی معمول تو ہٹ کے تھوڑا مزید بہتر، جدہ پرونے دے آیا پکا لئیدا ہے، وعدہ ہی کرنا نا جی کسی شے دا، لیکن اس کھانے دی نیت کرنی ہے میلاد شریف دے لنگر دی، یہ لنگر میلاد پاک دا ہے، تے بچیاں دی ذمہ داری لا دینی، مثلا چھوٹے پتر نو آکھیا تو انا اعطیناک الکوثر دی تلاوت کرنی ہے، سمجھا گی، دوجے بیٹے نو یا بیٹی نو نعت پاک کہہ دو، اے مولانا غلام مرتضی صاحب پڑھی، یہ بڑا وہ صوفی آندے نے تے قیامت والے دن دا اعلیٰ حضرت رانہ لکھ دیتا ہے کہ سب سے اولا و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و والا ہمارا نبی، او دے سے ملا دو بھی تو نعت پاک پڑھنی ہے۔ آپ تسی کسی صحیح العقیدہ سنی عالم دی سرکار دی شان عظمت لکھی کتاب ترجمے والی لے لو، او دے وچوں محبوب پاک دی شان دیاں 2 گلاں پڑھ دو، پھر کھلو کے تے سلام پڑھ لو، پہمیں ایک شعر ہی پڑھ لو، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، تے مڑ دعا منگو، کڈا سواد آئے 15 دنی بعد بغیر اشتہار مووی اسٹیج تے باہروں خطیب نقیب صدرن دی بجائے گھر ہی 15 دن بعد محفل میلاد تے فکر نہ کریا جے برکت پوری محفل میلاد والی ہوئی لبے گی۔ آپس دے وچ کمیونیکیشن سسٹم، میل ملاپ دا سسٹم، گل بات دا، اٹھن بہن دا سسٹم وہ پیدا ہو جائے گا۔ کر دیو نیت، تویز وارا کھادا ہے کہ کوئی نہیں، چجکو نہ۔ اچھا عجیب بات ہے، شادی بیاہ آ جائے معذرت دے نال تے ماں پہ اولاد اگے تمال پاندا پیا ہے تے اولاد ماں پیو دے اگے نچدی پئی ہے، جدو نعت دی واری ہے تے کھی کھی کر دینا، ہمیں شرم آندی ہے۔ آپ سوچو کہ اسی کتھے آ کے کھڑے ہو گئے کہ جنہ دی نعت پاک ساڈی عزت عظمت ہے، وہ ساڈا بال اے آکھے کہ میں جھجک آندی ہے تے ٹول ہوتے انہوں نے چال ہوتے ساری رات انہوں کملیاں مانگو پڑھنا پیندا ہے بھی باس کر تیرے نال کو جو ہو جائے گا، تے پھر رولا تے بن گیا نا، اس رولے نو مکاؤ نہیں تے بڑے رولے پہ جانے۔ سمجھائیے گل دی، اللہ تعالیٰ منن دی توفیق عطا فرمائے، عمل دی توفیق عطا فرمائے۔
تو گل کتوں چلی سی کہ یہ خشکیاں دور کرن دی گل سی تو رل کے کھانا کھان تو گل چلی ہے. تو حضور دے دادا جی دے ہاں دسترخوان بچھنا اونا جناب بال بچیاں نے آ جانا چھوٹیاں وڈیاں سارے رل کے روٹی کھانی. جدن کسی اور بچے نے ہاتھ پا دینا نہ پہلے روٹی نو اس دن یہ نتیجہ نکلنا کہ نہ کسی رجنا تے روٹی بچن والی تے گل ہی کوئی نہیں. تو ہن پھر تواڈے ذوق والی گل آ گئی ہے. جدن ابتدا بچپن شریف ہے میرے کریم دا جدن حضور دا گورا گورا برکت والا ہاتھ لگنا نہ پہلے دیکھدا پیا میں تانوں ویکھدا پیا میں تانوں جدن حضور پاک دا مبارک ہاتھ لگنا نا جی پہلے او دا نتیجہ ہے نکلنا کہ سارے رج بھی جانا تے روٹی بچ بھی جانی. تو میرے آقا علیہ السلام دے دادا جی نے سارے نو فرمایا ہوا سی وہ اپنے بچے سام کے رکھیا کرو جنی دیر تکر میرا شہزادہ پہل نہ کرے. اچھا ہے باقی بھی پوتے نے ہے باقی بھی پوتے نہ کہا انہاں نو پچھاں رکھیا کرو. یاد رکھیا جی حضور دے دادا جی واسطے کیونکہ خاندان بنو ہاشم دا سردار ہے تو انہاں واسطے کعبے دے سین وچ مسند لائی جاندی جویں سٹیج نہیں لگا جداں علیحدہ کلین تے تکیے رکھ دینے مسند لائی جاندی سی. اور پورا بنو ہاشم دا قبیلہ سرکار عبد المطلب دے برابر بہن دی جرت نہیں سی کردا پر حضور جدو تشریف لیانا نہ سدھے آ کے دادا جی دے کول بہنا تے پھر باقیاں نے چاچیاں نے تایاں نے ہاتھ پھڑن دی کوشش کرنی بھی برابر نہیں بہیدا. تو حضور دے دادا جی نے اگیوں آکھنا سرکار دے دادا جی نے اگیوں فرمانا اے میرے شہزادے نو کو جنا آکھو اے دیاں بڑیاں شاناں نے انہاں نو برابر بٹھانا ہے. غلطی سمجھ آ گئی ہے. لا تقدمو جنی دیر تکر میرا محبوب کھانے دی ابتدا نہ فرمائے تو سا پہل نہیں کرنی. سبحان اللہ. تیجی گل لا تقدمو تانو شرف مل گیا ہے محبوب دی بارگاہ وچ بہن دا جنی دیر تکر میرا محبوب گفتگو دا آغاز نہ کرے لا تقدمو تسی گل نہیں شروع کرنی تے شاید تواڈے بولن دا مزید موقع ہوئے. توجہ ہے جی ساڈے پچھلے ساڈے یہ جڑے ساڈی کن تے بیٹھے کو دھیان بھی ہے جناب کہ اسی تواڈے سارے ایویں بیٹھے رہیے. سمجھائی جے گل دی گل یاد رکھو کہ صحابہ اکرام علیہ رضوان دا طریقہ رہا ہے حیرانگی دا جہان بھی ہے تے پھر جدو عشق دیاں رمزاں سمجھن چاہ جان تے پھر حیرانگیاں بھی مک جاندیاں نے. بعض صحابہ اکرام فرماندے ہیں سال لگ جاندا سی ساڈے کولوں حضور دے اگے گل ہی نہیں سی ہوندی. اجے تسی ساڈے ہم ذوق کوئی نہیں ہوئے تے اسی کوشش پوری کر دے پے ہیں. سمجھا گئی ہے. مہینہ لنگ جانا دو مہینے لنگ جانے لیکن سرکار نال ساڈی گل کرن دی جرت نہ ہونی نیویں پا کے بیٹھے رہنا. ایک صحابی پاک نو تابعی نے آکھیا کہ حضور دے حسن و جمال دی تو گل سنا ہوتے وہ اگیوں رون لگ پے. آخر جی روندے کیوں؟ انہیں آکھیا پتر کدی سر چاہ کے اکھ پر کے ویکھن دی جرت ہی نہیں ہوئی. کیا شان ہے جناب کدی جرت ہی نہیں ہوئی. اکھاں وچ انرجی کوئی نہیں کہ محبوب خدا علیہ تحیت و ثنا نو اکھ پر کے ویکھ سکیے. بس نیویں پا کے بیٹھے رہن. دو ہستیاں حضور دے سامنے حاضر ہوندیاں سن. مشکات شریف چ حدیث ہے ایک امیر کشور محبت سرکار صدیق پاک تے دوجے مراد رسول کریم سرکار عمر پاک. او حضور انہاں نو سامنے بیاندے آن انہاں سرکار نو ویکھ کے مسکرانا تے حضور انہاں نو ویکھ کے مسکرانا. کیا بات ہے جناب. تے جے جناب اکھیائی نہ ہوئے تے تانوں اس سے دورانیے دے وچ ایک دے نال ریلیٹڈ گل سناواں. صحابہ کرام فرماندے سن سانو نہ اڈیک رہندی سی کہ کوئی پینڈو آئے. واہ جی کیا سوکھا جا لفظ بولے ہے تواڈے اگے کو پنڈ دا رہن والا آوے ای کڑی اڈیک کوئی جی. وہ اس کر کے کہ انہاں آکھے جڑے پنڈ والے لوگ سن نا وہ آکھے حضور نال کھلیاں گلاں کردے سن. واہ جی واہ کیا بات ہے جناب. آخر پنڈ دا کوئی جی آئے تے حضور نال اچھا پھر صحابہ پاک انج بھی کردے سن کہ وہ پنڈوں کسی آنا تے انہوں آکھنا بھی اج بابا حضور کولوں اے گل بھی پوچھی انہاں آکھیا انہاں گل پوچھ لینی ساڈا کام ہو جانا. بارگاہ بڑی وڈی ہے پائی یہ معمولی بارگاہ نہیں ہے. اج تانوں اے ہی گل تھوڑی جی سمجھان دی کوشش کرنی. جان دے تسی اگے بھی ہو
تو مزید محفل میلاد دا مقصد ہے کو سبق لے کے اٹھیے بارگاہ بیٹھی صحاح ستہ ویچ ایک حدیث پا کے انہوں سرچ کرنا چاہو تو صرف انہا لکھ دو حدیث جبریل صحیح مسلم دے بیچے حدیث نام لو نہ تاکہ بات یاد بھی رہ جائے عنوان دے نا حدیث یعنی بعض حدیثاں دے بھی باقاعدہ عنوان نے جے میں چیپٹر ہوندہ نا ترجمت الباب او دے تاد محدث کو حدیث لے آندہ ہے انجی اس حدیث دا ہی نا حدیث جبریل ہے سنو گے سنو گے سنو اے دے راوی امیر المومنین سیدنا عمر بن خطاب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے آپ فرماندے نے ایک دن اسی نبی پاک علیہ السلام دے دربار انور چادر سی تے ایک بندہ آیا گبرو جوان سونا سنکھا کالیاں دیاں زلفاں تے مار لاٹا نکلن زلفاں وچوں بھی سیاہی والی چمک تے چٹے کپڑے پائے جے میں ہونے تے چٹے بھی صرف چٹے نہیں بہتے ہی چٹے انتہائی وائٹنس او دے اندر تو او آکے دے سرکار دے مبارک گھٹنیاں نال گھٹنے لا کے نا تحیات دی صورت بہ گیا سرکار کو لو گلاں پوچھن لگ پیا او دے وال جاندا ہن کوئی ٹائم نہیں اسے اگلا مضمون کلیئر کرنا ہے امتحان کرنا سرکار کو لو پوچھنا ایک سوال سرکار او دا جواب عطا کر دے نے تو سن کے کیوں آندا ہے تسی صحیح فرمایا ہے صحابہ اکرام آندے بھی ایک تا سانو اے سوچ بھی بندہ کون ہے یعنی تسی دیکھو نا آج بھی تسی علاقے چ رہندے ہو تے جڑے علاقے چ رہن والے ہون یا محلے چ رہن والے ہون انہاں دی پہچان ہوندی ہے تے اجنبی بندہ آ جائے تے آپ دے غور نہ ویکھیدا بھی یہ بندہ کون ہے بھی ساڈے گلی محلے دا تے کوئی نہیں ایک تو ساڈے شہر دا نہیں سی مدینہ پاک دا دوجا اسی سوچئے بھی جے کتے دوروں سفروں آیا ہے تے کپڑے دے چٹے نویں نکور چہرہ دا اجالا کالیاں دیاں زلفین سفر اسی سویر دے سفر چ نکلے ہیں تے کو وٹ شٹ پہن کے کوئی نہ سمجھائی نا گل ہے کہ انہاں آکھیا بھی کپڑے بھی نویں نکور تے زلفاں بھی جناب چمک کالیاں تے چہرہ تے وہادی مک گئی ہے جے سفروں بھی آیا ہوئے تے او بھی یہ دی حالت کوئی نہیں تے اگلی گل اے عجیب ہے کہ نالے سوال پوچھدا ہے تے جدوں مالک جواب دیندے نے تے اگوں آکھدا کہ تساں صحیح فرمایا ہے بھی جدوں اینوں گلاں دا جو پتہ ہے تے پوچھدا کیوں ہے لو جی سوال انہاں پوچھے جواب بارگاہ چو لے تے ٹر گئے میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے او دے جان تو بعد حاضرین نو فرمایا تانوں پتہ ہے کہ ایک کون سی دھیان رکھنا بھائی میرے حال تانوں پتہ ہے کہ ایک کون سی عرض کی تھی حضور اللہ تے اللہ دا رسول بہتر جاندا ہے ہن تہاڈی بھی سمجھ آ جانی بھی تسی کتھے بیٹھے ہو فرمایا اے جبریل سی کون سی یہ ہے جبریل اگلے لفظ سننا فرمایا اللہ نے انہوں کلیا سی تاکہ اے میرے کولوں سوال پوچھے تو میں او دے جواب دما تو تواڈے علم چ اضافہ ہو جائے ہونے تانوں مفہوماً حدیث سیاستہ دی سنائی ہے حدیث جبریل تے ایک نظارہ اے دے چوں بھی لے لئیے کالیاں زلفاں تے گورا چہرہ تے نویں نکور کپڑے تے اتوں نور یعنی فرشتہ تے آیا بشریت دے روپ وچ جے نوریاں دا سردار بشراں والے لیڑے پا کے آ جائے تے او دی نورانیت چ فرق نہیں آندا کی خیال ہے تہاڈا حضور دی ذات پاک دے بارے کیا خیال ہے تہاڈا جانے عالم علیہ السلام فرمایا اولو ما خلق اللہ نور شیخ محقق اس حدیث نقل کیتا اللہ پاک سب تو پہلے میرا نور پیدا فرمایا اللہ پاک سب تو پہلے میرا نور پیدا فرمایا اللہ پاک سب تو پہلے میرا نور پیدا فرمایا آئی سمجھ کے کوئی نہ نہیں ہون تو گل کرنی ہے نا سبحان اللہ تے ماشاءاللہ تسی آندے پے کو گل دی سمجھ آئی ہے جبریل فرشتہ نے فرشتیاں دے سردار نے تے فرشتے کا دے تو بنے نور تو فرشتے کی نے نوری مخلوق بشر بن کے آ جائے تو کوئی نور نو تے روڑا نہیں نہ بندا بولو تے صحیح نظر آ کوئی نور چو پرابلم تے نہیں نہ آندی ایتھے تے کوئی نہیں آئی اے ہے صحاح ستہ دی حدیث تو قرآن پاک پڑھ لو قرآن پاک وچ اللہ پاک بیان فرماندا ہے بی بی مریم صدیقہ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ پاک
انہاں دے کول ایک بندہ آیا تے انہاں آکھیا اللہ دی پناہ تو کون ہے؟ تے بندہ جڑا آیا ہے انہوں اللہ پاک نے بیان کیتا بشرن سویہ، بشرن سویہ، پڑھو خطرہ موڑ پڑھیا جدرہ، بشر آیا، گبرو جوان بشر آیا تے جدوں آکھیا نا انہوں نے اللہ دی پناہ تے جبریل اپنی اصل حالت وچ آ گئے، اپنی اصل حالت دے وچ آ گئے تے اصل حالت چ آئے کہ میں تیرے رب دا کلیا ہویا بندہ ہے، فرشتہ ہے تے میں آیا دا کہ تینوں سونا سنکھا تے ستھرا منڈا دما، غلامن زکیہ، اے بھی پڑھیا جدرہ ان کلمات جڑے پڑھنے، غلامن تینوں بیٹا دینا آیا ستھرا بیٹا، غلام دا معنی ایک معنی بیٹا وی ہے، غلام دا ایک معنی بیٹا وی ہے، اس معنی نو سامنے رکھیے تے بندہ غلام رسول تے ہو سکتا ہے، غلام اللہ نہیں ہو سکتا، اس معنی دیتا ہے کیونکہ غلام دا ایک معنی قرآنی لغت ہے نا جی، اے دا ایک معنی ہے بیٹا، میں تینوں لڑکا دینا آیا ہے، اللہ پاک لم یلد ولم یولد، پر توڑا سوال ساڑھو تو یہ بھی ہو سکتا ہے کہ تسی کدہ اولاد ہو جاؤ گے حضور دی اگر یہ ایمان لبو گے، اسیا کہ حضور سانو آپ فرمایا ہے میں توڑے لی باپ دی طرح، اے حدیث پاک سنائیے تو میں تمہارے لیے باپ کی طرح ہوں کہ تمہیں علم اور حکمت سکھاتا ہوں، حضور اپنی رحمت دی چادر چ لیا ہوا ہے، لہذا بندہ غلام رسول ہو سکتا ہے، غلام اللہ نہیں ہو سکتا، آواز صحیح آ رہی ہے دونوں، غلام رسول ہو سکتا ہے تے ہونا چاہیے بھی ہے۔ تے دوجی گل ایک اور سمجھ آگئی، میں تینوں لڑکا دین واسطے آیا ستھرا، اولاد کون دندا ہے؟ سارے بولو، جبریل پاک کے دن میں دینا آیا، کی ویندے ہو میرے یار؟ جبریل آن دن میں دینا آیا تے تسی آن دیو اللہ پاک عطا فرماندہ ہے، جواب تو اڈا بھی صحیح ہے، گل جبریل پاک دی بھی صحیح ہے، رلے گی کدہ؟ رلے گی انج کہ جبریل پاک نو یہ طاقت اللہ نے دیتی ہے، وہ نہ دوے تو نہیں دے سکتے، آئی گل ساڑی ہے غوث پاک لئی تے داتا صاحب لئی تے فرید پاک لئی تے نظام پاک لئی، یہی گل ساڑی ہے کہ اللہ کریم انہاں نو طاقتاں دیتی ہیں تے گاں ونڈی جان دیں، اگر رب انہاں نو طاقت نہ دوے تے نہیں دے سکتے، گل ختم ہو گئی، پر اے محبوب نے رب دے دوست نے تے دوستاں تو کوئی شے لکائی دی نہیں ہوندی، اے معیار دوستی ہے۔ چلو جناب گل لمبی ہو گئی ہے، ہونے نو آپ کلوز کرنا ہے، میرا محبوب جنی دیر تک گفتگو شروع نہ کرے تے تسی گل شروع نہیں کرنی، لا تقدمو، کہ صحابہ پاک فرمانے نہ ساں کسے پینڈ آلے نو ڈیکنا کہ کوئی بابا آ جائے، کوئی بابا آ جائے تو کھلیاں گلاں کرے سرکار نال، جنہ پوچھی جائے گا انہیاں سانو سمجھ وچ گلاں آئی جان گیاں، اے ہے انہاں حاضرین دا بارگاہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دا ادب، اس اعتبار نال ادب کیتا ہے۔ لو جی اے ہے لا تقدمو، ہن پیچھے چلو صحیح سیاست والی اس حدیث ہوتے، وہ گوشت ہے جڑا تو اپنے واسطے تیار کیتا ہے، قربانی کوئی نہیں، سانجرے قربانی کیتی ہے، عمر بھی پوری، نیت بھی اللہ پاک دے قرب دی، تکبیر بھی او دے نا دی پڑی تے وچ وعدہ کر لیا کہ گوانڈیاں نو شریک کر لواں، نیت المؤمن خیر من عملی تے بھی عمل ہو گیا کہ مومن دی نیت او دے عمل نالوں بہتر ہوندی ہے، اے دے باوجود سرکار فرماندے نے قربانی نہیں، تے ہن دیر نہ لانا منڈی احمد آباد والے ہو، اسی کل دے بارڈراں تے پھری جانے ہیں، کل راتی اسی شکرگڑھ سی توہانے تے آج تواڈے کول آ گئے، او میں توہانے والےاں نو کل آندا پیا سی بھی ہن 2 میل رہ گیا انڈیا، ہن انہاں کولوں سبحان اللہ کھوائی ہے کہ تساں آکھنا ہے، تے گل تواڈے نال بھی ہوئی ہے، سمجھائیے گل دی، اتوں تسی میرے کول اردو کھو لئی، ہور ہن تسی کی چاہندے ہو، سمجھائیے گل دی، عرض خدمت اے ہے کہ قربانیاں قبول کون کرتا ہے؟ اللہ۔ ہونے حضور مسئلہ بیان فرما، بڑے ڈیپلی طور تے انہوں ویکھیا جی، ہونے حضور بیان فرمایا ہے کہ جن نے پہلے قربانی کر لی وہ دی قربانی کوئی نہیں، اے فرمان سن دیں ہی وہ صحابی پاک کھلو گئے کہ حضور میں تے کر لئی،
تے سرکار یہ تو نہیں فرمایا اچھا میں نے پوچھ لین دے اللہ پاک کولوں بھی ساڈے دسن تو پہلے اس کر لئیے تے اے ہو گئی ہے کہ کوئی نہیں ہوئی، یہ تو وقفہ کوئی نہیں آیا، فرمایا نہیں ہوئی۔ اے دانوں گل سمجھان دے پہ ہیں، ایتھو گل تقریری شروع ایتھو ہوئی ہے۔ عمل ہوئی قبول ہے جڑا حضور دی پیروی وچ ہوے گا تے حضور دی ادب تے محبت دے وچ رنگ کے ہوے گا، کوئی قبول وہ کوئی نہیں ہوئی۔ اللہ پاک نہ فرمایا کہ محبوب بعد وچ تے کام ہی ناقص ہو گیا، پورے 6 مہینے کٹنے تے ثواب تے اسی دینا ہے سونا، تے تو انہاں نو کیوں روکیا ہے؟ اللہ تے نہیں فرمایا، اللہ تے آیت اتاری ہے جل جلالہ کہ اے ایمان والیو اللہ تے اللہ دے رسول تو اگاں نہ ودو، اے پسند ہے عرشاں دے مالک نو کہ سارا جگ ہی میرے محبوب نال محبت بھی کرے تے میرے محبوب دا ادب بھی کرے۔ دوجا واقعہ وہ بھی تانوں قرآن پاک نہ ریلیٹڈ تواڈے گوش گزار کراں، پڑھے لکھے حضرات بیٹھے ہو، ساڈا سنیاں دا مسلک قرآن حدیث، یہ دی بنیاد قرآن حدیث ہے۔ شعر و شاعری ایک ذوق دی گل ہوندی ہے، لیکن شعر دی بنیاد تے عقیدے نہیں بندے، ساڈے عقیدیاں دی بیس قرآن ہے، جان عالم دا فرمان ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لو جی سماعت فرماؤ، حضور جان نور علیہ السلام نے ایک صحابی پاک نو آواز دیتی، صحابی پاک نو آواز دیتی تے او پڑھ دے پیسن نماز ہے جی توجہ۔ آج ڈیوٹی میری بڑی ہے، میں نے سارے آنو ویکھنا پہندا ہے، ڈبل کام میں۔ آواز دیتی تے جنہاں نو آواز دیتی وہ کی کر رہے سن؟ ظاہری بات ہے نفل ہوندے پہ نا، نفل پڑھ دے پہ، مطلقاً نماز کہہ دیتا، جماعت تے پہ سرکار آپ کرانی ہے۔ انہاں بہرحال جناب کالی جی نماز مکائی تے بارگاہ چ حاضر ہو کے سلام عرض کیتا، فرمایا تو اتنا لیٹ کیوں آیا ہے؟ تو آواز نہیں سنی ساڈی؟ حضور میں سنی ہے۔ تو فرمایا لیٹ کیوں آیا ہے؟ عرض کیتی کہ میں حضور نماز پڑھدا پیا سی۔ ایتھے تک سمجھ گئے گل؟ سمجھ گئے؟ تواڈے وچوں دینی یا دنیاوی اساتذہ جڑے تشریف رکھتے نے، تسی اپنے شاگرد نو آواز دیو یا پیر صاحب اپنے مرید نو آواز دین، او 5 منٹ بعد آوے تے تانوں غصہ بھی چڑھیا ہوئے تے تسی تو لیٹ کیوں آیا؟ تو آکے استاد جی میں نماز پڑھدا پیا سی، ہر گل ہی مک گئی کہ بھئی نہیں یہ وڈی بارگاہ سی، انجی ہے، اے دارے آلے ہو کھبے پاسے آلے ہو، انجی یہ گل بولیا کرو، لیٹ نہ کریا کرو، ٹائم اگے کوئی نہیں۔ او جناب میں تسی یہ دسو بھی جواب تے اگے کو اگلی گل بندی پئی بھی تو کیوں نماز پڑھدا پیا سی؟ جدو ساڈی جو سن لئی تو چھڑ دندا پرا نمازاں نو، اے بھنگ شنگ پین والے تے آندن، شریعت والا پیر نہیں آندا، او بیچارے نو آپ صورت کوئی نہیں آندن، تسی بھی بے صورتے ہو جاؤ۔ اچھا ہن جناب یہ ہو گیا، جدو سرکار دی جناب چرز کیتا نا کہ میں نماز پڑھدا سی، سرکار اگوں کچھ نہ فرمایا، سرکار اگوں کچھ نہ فرمایا، سرکار اگوں کچھ نہ فرمایا، پر اللہ نے جبریل نو گال دیتا اس سے ویلے ہی۔ اللہ اللہ اللہ، آئے سنو، ترجمہ سنو تو پھر سانو بھی سناؤ بھی تانوں کی سمجھ لگی۔ کی آرڈر آیا؟ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم۔ ترجمہ سنو، اے ایمان والیو تانوں جدوں بھی اللہ تے اللہ دا رسول بلائے، جدوں بھی اللہ تے اللہ دا رسول بنائے فوراً حاضر ہو جایا کرو۔ نہ جناب پھر آواز تو ڈنڈی مارنا لیے، پھر تسی 5 منٹ دا کلپ ویکھ کے تلک جان دے ہو کہ سانو تے گلاں ہی سنائیاں تے اے نے بڑا قرآن حدیث 6 کتاباں رکھ کے سنایا ہے۔ اسی تے تواڈے سامنے بیٹھے ہیں، ٹیبل تے کتاب کوئی نہیں، میاں اسی آپ ہی کتاب آں تے آؤ کرو گل۔ سمجھا گی نا جی گل دی؟ عرض کردہ پیا کہ کی فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، اے ایمان والےو جدوں تانوں اللہ تے اللہ دا رسول بلائے، جے تسی بھول نہیں گئے، او جڑی قربانی ہوئی سی پہلے ادو کی آیت اتری سی؟ لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اللہ تے اللہ دے رسول تو اگاں نہ ودو تے اتھے کی فرمایا؟ جدوں اللہ تے اللہ دا رسول بلائے۔
قربانی بھی حضور دی ادا ہے تے اتھے آواز بھی حضور نے دیتی ہے، پر رب نے اللہ اپنی ذات دا وچ ذکر کیتا ہے کہ جدوں تانوں اللہ تے اللہ دا رسول بلائے. حضرات علماء دی نظر ہے جننے بھی پنڈال تشریف رکھ دے ہو، اے دے چ رمز خاص اے ہے جڑی عارفین نے بیان کیتی. انہاں آکھیا او ایویں کوئی نماز پڑھنا والا آکھے بھی کتھے اللہ دی نماز تے کتھے حضور پاک دی آواز. ہن بندہ نماز پوری کر کے پھر جاوے تاں اللہ نے فرمایا وہ کلا میرا حبیب ہی نہیں سدا پیا، وہ سدا ساڈا ہی ہے. او بلاوا کلے حبیب دا نہیں، میرا محبوب بلاوے تے یقین کر لو کہ تانوں رب ہی بلاندا پیا ہے. یہ قرآن پاک کے کوئی دوڑا مائیہ نہیں ہے. ہن کوئی دیہاڑے گزرے لیکن میں او دے وچ تانوں لمٹ نہیں دس سکدا بھی کنی ہے، کیونکہ ایسا روایت چ نہیں پڑھیا کہ یہ 4 دن دی گل ہے کہ مہینے دی گل ہے کہ 2 مہینیاں دی گل ہے. ایک دن سرکار اپنے ایک صحابی پاک نو آواز دیتی، گل پھر اونجی ہو گئی. وہ تھوڑا لیٹ آئے. فرما لیٹ کیوں آیا ہے؟ آواز نہیں سنی حضور؟ سنی ہے تھے. آیا کیوں نہیں؟ جواب کیوں نہیں دیتا؟ عرض کی تھی نماز پڑھ دا پیاسی. ہون حضور خاموش نہیں رہے. کاش تسی ہونے گل تو نہ کر کے ہٹیاں وہ بھی چیتے رکھ لیا کرو تو پھر گل دا کو جوڑ بندا ہے. اینا روک کے دانوں میں دسیا ہے کہ پہلے انہوں آکھیا ہے تو لیٹ آئین کیوں آیا کہ جی نماز پڑھ دا تھی حضور اگو کچھ نہیں فرمایا. اے دانوں میں 3-4 باری آکھیا ہے. تے ہون دانوں آکھیا ہے کہ پھر موقع آیا ہے تے کسے نو یاد فرمایا تو لیٹ آئے نے تے ارشاد فرمایا تو لیٹ کیوں آیا تے عرض کی تھی میں نماز پڑھ دا پیاسی. ہون حضور خاموش نہیں رہے. سرکار پہلی گل یہ فرمائی، یہ فرمایا تو قرآن نہیں پڑھ دا. بلے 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 تو قرآن نہیں پڑھ دا. حضور توڑی نگاہ پاک نال پڑھنا تے فرما تینوں اے آیت نہیں لبی یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم. ایمان والے ہو جدو تانوں رب تے رب دا رسول بلائے فوراً آ جایا کرو. اللہ ہون یا رسول یا رسول. ہون لطف والی گلے ویکھو، نظارے والی گلے ویکھو کہ نماز پڑھ دیاں نو حضور کرم کر دین، یاد کر لین. تے اصول کی ہے اگلے لفظ تے توجہ کرنا. اللہ کرے کہ میں تواڈے اگے دا اے دا کم از کم پنجابی دا ترجمہ نہ کرنا پے کہ جدو حضور تانوں آواز دیون تسی نماز پڑھ دے ہو وہ تے نماز چھڈ کے، توڑ کے نہیں، چھڈ کے، توڑ کے نہیں. توڑ کے نہیں جی، چھڈ کے، توڑ کے نہیں. اسی تے دا نظارہ جے لیندے پے ہیں تہاڈا گھرے کی ارادہ ہے. ذکر پاک دا لطف لئیدا ہوندا ہے، رسمن گلاں نہیں ہوندیاں. توڑ کے نہیں، چھڈ کے فوراً آ جاؤ. آئے ہو محبوب پاک نو سلام تے کرنا ہی کرنا ہے. تے حضور کو گل پوچھن تے دسو، کو کام میں تے کرو. تے جتھوں جدوں وہ آرڈر پورا ہو جائے تے ہن جتھے چھڈ کے آئے ہو اللہ سبحان اللہ. بے شک بے شک جناب. سمجھ آئی یہ گل؟ توڑ کے نہیں. ٹوٹی تے ہے کوئی نہ. تسی لیٹ بول دیو نا تانوں گلاں تے میں بڑیاں ہون تیکر سنا داواں. ٹوٹی تے ہے کوئی نہ جی. او بھائی جی مسئلہ سنو فقہ دا مسئلہ ویکھو نا. تسی نماز پڑھ دے پے ہو تے کسے مسیدی آ گیا السلام علیکم، تسی آکھیا نماز دا ثواب بھی لئیے تے 10 نیکیاں جواب دیاں بھی لئیے. تے کروڑ کے آکھیا وعلیکم السلام ورحمت اللہ تعالی وبرکاتہ. ایک لفظ بھی ایسا نہیں جڑا غیر دا ہے.
اللہ پاک دا یاد وچ ہوئی، اللہ تیرے تے رحمت بھی کرے، اللہ تینوں برکت بھی دے، اللہ تیرے تے سلامتی بھی نازل کرے۔ لیکن شریعت آلیاں نو پوچھیا تے شریعت نے بادشاہی کر دیا، آکھیا کوئی نہیں میاں نماز رہی، ٹوٹ گئی۔ آخر ایتھو گنڈی ہونے کا نا، انہیں آکھا چوتھی ہے تے چوتھی رکعت ہے تے قعدہ اخیرہ ہے، محنت پلے پہن لگی ہے۔ انہوں نے کہا باہمیں کو جائے گا، نماز نہیں رہی میاں، موڑ شروع کر، اللہ اکبر۔ یہ ہے کہ تسی یا میں کسی دے سلام دا جواب نماز دے وچ دے دیتا۔ تے دوجا مسئلہ، نماز پڑھ دیا سا ویکھیا کہ ساڈا کوئی بھی سجن یار بیلی کو محترم کو معظم دینی، پاویں وہ پیر صاحب نے، استاد صاحب نے، والد والدہ، اینی ون، تے آکھیا چلو السلام علیکم آکھ لیے۔ حدیث چ لکھیا کہ 90 رحمت لب دیاں سلام چ پہل کرن والے نو، تے 90 تے کٹھیاں کریے نال ہی۔ جیوں آکھیا نا السلام علیکم، پاویں اگے ورحمت اللہ بھی نہیں آکھیا، تے شریعت نے آکھیا گئی نماز، ٹوٹ گئی۔ انہیں آکھیا ہن ایتھوں گنڈ لئی، انہیں کہا نہیں گنڈنی، نویں سر تو۔ نتیجہ کی نکلیا، کسے نو سلام کرو تے بھاویں کسے دے سلام دا جواب دو، نماز نہیں راندی۔ یہ گل یاد رہ جائے گی، یہ مسئلہ شرعیہ ہے۔ سلام کرو تا نہیں رہندی، سلام دا جواب دیو تا نہیں رہندی، تے کوئی دونوں لمبی چوڑی سسپینس چ پان والی گل کوئی نہیں۔ جنی دیر تکر نماز ادب نال بہ کے السلام علیکہ ایہا النبی نہ آکھو، نماز ہوندی کوئی نہیں۔ مطلب کی ہویا، کسی اور نو سلام کیتا ہے تے رہنی کوئی نہیں، تے جو حضور نو نماز چ سلام کیتا کوئی نہ۔ اجے بھی سمجھ نہیں آندا کہ مقام مصطفیٰ کیا ہے۔ شان محبوب کی ہے، شان محبوب کی ہے۔ شرعی مسئلہ یہ ہے، میرے حال ویکھنا بھائی صاحب، ایس کعبے ال منہ کیتا ہے، سینہ بھی تے منہ نو آندے استقبال قبلہ نماز دیاں 6 شرطاں وچوں ایک شرط ہے، جے نماز پڑھ دیاں سینہ انج کر لیا، کعبے والو پھیریا، نماز ٹوٹ جائے گی، پاویں سجے پھیریا تے باویں تے سینہ کعبے والی ہے پر منہ پھیر لیا، نماز ہو جائے گی لیکن مکروہ ہے۔ اگر صرف سر پھیریا نا تھوڑا تھوڑا تے نماز نہیں ٹوٹے گی، جے سینہ پھیریا نماز گئی۔ اس نمازی دا کی حال ہے، اس کعبے والو منہ بھی پھیریا ہے، موڑ بھی گیا ہے، تے اگلی گل ویکھو 3 پیر ٹرن دے اتوں بعد شرطاں دے وچ 3 قدم چلے، 3 تو زیادہ چل پیا، نماز ٹوٹ گئی۔ نماز اس شریعت دے باب نے کہ بندہ نماز پڑھدا پیا، سپ بچھو کوئی ڈنگن والی شے آئی ہے تو 1 ضرب تے 2 ضرب مار کے مار دے، او دی نماز نہیں ٹوٹے گی، پر اس تو بعد دا کیتا یہ پیر ودال ہے، نماز ٹوٹ جائے گی۔ ایتھے کعبے والو سینہ بھی پھریا ہے، واپس بھی گیا ہے، سلام بھی کیتا ہے، گل بھی کیتی ہے، کم بھی کیتا ہے، انہاں گیپ بھی ہویا ہے، منزل بھی بدلی ہے، جگہ بدلی۔ پتر دھیان نال سنو، بوجھ اسی کوئی نہیں، تاڑی مار اڑانا باہو، اسی آپے اڈن آ رہے ہو، سمجھا گی گل دی؟ ہاں، ایک کدی کدی تے ساڈا دل کردا ہے بھی حجرے چ بہ جائیے، بڑیاں کر لئیاں، کی آندے پہ ہو؟ تو گل یہ ہے بھی شوق والا ایک بھی ہوئے تیرا انجا راضی ہو جاندہ ہے۔ تے باقی ڈیوٹی ہے بھائی جی، دعا کرو خلوص نہ رب دین دی توفیق دے ہے، نوے نوے نوٹاں دا شوق نہ دل چاہے، دعا کریا کرو۔ ایک حقیقت ہے، پھر تے وہ جناب کولو دا ٹگا ہے کہ ساری دیاڑی آکھیا کہ میں ٹوریا بڑا ہے، تو جدوں اکھا تو کھوپے لتھے تے اتھے دا اتھے ہی ہے۔ مولا مرتضی شیر خدا حیدر کرار باب ولایت کرم اللہ تعالی وجہ الکریم دی ذات اقدس نے فرمایا، انسان ستا ہے جدن مرے گا جاگ جائے گا، پر ادن جاگن دا مول نہیں پینا۔ مولا علی پاک دی نسل کریم چو ایک سید قصور والا بابا، وہ آندہ ہے اٹھ جاگ کراڑے مار نہیں، بابا بلے شاہ، اٹھ جاگ کراڑے مار نہیں، اے سون تینوں درکار نہیں، اگے مشکل پینڈا پارا ہے، ایک الف پڑھو چھٹکارا ہے، ایک الف پڑھو چھٹکارا ہے۔ شان محبوب سمجھیو، تعظیم اور مقام محبوب سمجھیو، انہیں کہا نماز پڑھ دے، اے دے ویچ بھی بڑا وڈا راز سی، صحابہ پاک تو تے دی توقع ہی نہیں نا،
صحابہ پاک تے جان دے نے بھی بڑا فرض کی ہے، نماز فرض ہے، 5 نمازاں چھتی بولیا چھتی 5 نمازاں انہاں 5 وچوں گوڑی تگڑی اثر ہے۔ اللہ فرمانا نمازاں دی حفاظت کرو، خصوصاً وسطی دی وچلی دی، 2 زور فجر تے زور تے ادھر مغرب تے عشاء تے وچلی کیڑی ہوئی؟ اثر دی نماز ہوئی۔ تے صحابہ تو واپسی یہ مولا علی دی گود ہے، حضور آرام فرما رہے ہیں، حضور اثر پڑھ لئیے، مولا علی کوئی نہیں پڑھی، سورج پچھاں پرت دا پیا ہے، انہوں دے زردی بھی آ گئی ہے، سانو انہاں دے نالین پاک دی خاک دی تلاش آلیاں نو پتہ ہے مسئلے دا کہ جدو سورج غروب ہون 20 منٹ رہ جان تے مکروہ وقت شروع ہو گیا، بلا وجہ انی تاخیر کرنا حرام ہے، تے جو ہو بھی گئی ہے تے ہون بھی نماز پڑھ لے، نماز ہو دی ادا ہی ہوئے گی۔ تے ادو نشانی یہ ہوندی ہے کہ او دا تریکھا پن سورج دا مک جاندہ ہے تے او دے وچ زردی آ جاندی جدو 20 منٹ رہ جان، ٹھیک ہے؟ تے مولا علی تے پھر میں علم کا شہر علی اس کا دروازہ، کہیے سبحان اللہ۔ انہوں نے یہ مسئلہ نہیں آندہ، جاؤ اپنے مسئلے سکھو، مولا علی پاک نو تے آندہ ہے، ٹھیک ہے جناب۔ تے او سورج ڈوب گیا تے انہوں نے بھی پتا ہے کہ نماز قضا کرن دا معاملہ کی ہوندہ ہے، محبوب دی چشمان کرم کھلی ہیں تے علی پاک وال ویکھیں تے فرما اثر پڑی کہ کوئی نہ، تے اے بھی نہ سمجھو کہ محبوب مبارک اکھاں بند کرن تے محبوب نو کچھ نہیں نظر آندہ، وہ اکھاں مبارک بند کرن تے میں تے یہ لفظ بھی نہیں کہہ سکتا، میری اوقات نہیں کہ ادھوں زیادہ نظر آندہ ہے، حضور نو ہر ویلے سارا کچھ نظر آندہ ہے، ہر ویلے نظر آندہ ہے۔ کاٹے بادے آلے ایسی کون ہوئے جی؟ جدو گالی والآخرۃ خیر اللہ کا من الاولی آلی ہے تے پہ گاٹے آلی کیڑی ہو گئی؟ ساری بادے آلی گالی۔ لیکن بخاری دی حدیث اس تے گواہ ہے، اے بھی کوئی خطابت دا جملہ نہیں، بخاری دی حدیث گواہ ہے، ام المومنین صدیقہ کریمہ مومنہ دی ماں سورہ نور جنہ دی شان چتری، پاک دامنی دی گواہی وے چتری، او پاک ذات ارشاد فرماندی ہیں، میں ویکھیا حضور آرام فرمایا، مبارک خراٹیاں دی آواز آئی ہے، پھر حضور دی مبارک اکھا کھلی ہیں، پھر حضور نواں وضو بھی نہ فرمایا۔ اچھا کئی میں خطبہ نو ویکھیا جو اچھے بڑی غلطی کر دے نہ دیں، حضور بغیر وضو تو نماز شروع کرتی، کسے عشق والے کو بہ کے حدیث پڑھی جائے تے تاں مول پیندا ہے، وگرنہ لوکی تے بتھیرا رولا پائی پھر دینا کہ اردو والی بخاری لے کے تے محدث ہو جاؤ، سمجھائیے؟ محدثات زمانہ جو تے ایک ہو سکتے ہو، محدث نہیں ہو سکتے، ٹھیک ہے جناب؟ تسی انہوں ویکھو لفظ صحیح یہ ہے کہ سرکار نے نواں وضو نہیں فرمایا، نواں وضو نہیں فرمایا، بلکہ مبارک اکھا کھلی ہیں، مبارک اکھا بند بھی وضو دی حالت چوئی ہیں۔ گل تے میرا دل تے کردہ ہے بھی دونوں لے گل کراں، پر میں جدو دونوں وینا ہے پھر میرا دل کوئی نہیں کردہ، میں صحیح گل کردہ پہ کھلا کھلا کرسی تے بیٹھا لکوان والی تے کوئی نہیں، میں آنا اور ماشاءاللہ دونوں خوش رکھے۔ اے جنتی جنتی، اے جناب میں تشائی کوئی نہ جناب، وہ حیثیت تو کاتی کوئی نہیں، یہ تے بابے کرلاندے ٹور گئے، کہنو حال سناواں دل دا، کوئی محرم راز نہ ملدا، سمجھا گئی ہے؟ تو ادھر بابے قادری بابا ہے، سلطان العارفین سلطان الفقر، وہ آندن دل دا محرم کوئی نہ لبھیا، جو لبھیا سو غرضی ہو۔ گل معرفت علی کرن نو دل کردہ ہے تے پھر کے دنال کریے؟ رومی پاک مسمیشی وچ لکھیا ہے کہ جدو مولا علی پاک دا دل کردہ سی نہ گوڑی گل کرن نو تے اگے کو محرم نہ لبنا تے آپ خوہ دے کنڈے تے تشریف لے جانا تے چہرہ مبارک خوہ وال جھکا کے تے او دے گل کر لینی بھی بس آئی کر۔ ہون کے دنال کریے؟ کریے گل توڑے نال بے ذوقے مینوں نہ بے ذوقہ کرے جے تسی جو بھی ہو اللہ دے حوالے ہو، اسیدھی جی گل ہے، میں نے بے ذوقہ کیتا تے موڑ کیڑی گل ہوئی جناب؟ بسم اللہ جی ہے نا توجہ، سنیا جے ذرا بخاری شریف دے تو لے کے تے توڑ کنز المال تک آ جاؤ، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دربار چ ساریاں نے جانا ہے، نبیاں رسولاں پاکاں کو حاضری دے کے اذهبوا الی غیری سن کے تے پھر اخیر حضور دے بوئے تے آ جانا ہے۔ یہ کیا مدل دن
سرکار فرماندے میں عرش الہی دے تھلے سجدہ کرانگا تے لمبا سجدہ جدی مدت ہفتیاں تو زیادہ ہوئے گی. چھوٹا سجدہ نہیں، وہ ایک دن جڑا ہے نا جی وہ 50,000 سال دا ہے. تے جدو سجدے جاواں گا پھر رب فرمائے گا ارفع راسک یا محمد، حبیب سر تے چوکا. اچھا ایتھے رب کولوں منگنا انہاں کو نیوی پا، میں منگنا ہے تسی منگنا ہے. صحیح مسلم کتابو صلاح دے وچ حدیث ہے کہ بندہ بہتا رب پاک دے نیڑے سجدے دی حالت چندا ہے تے پس سجدے میں دعا کرو. ایسے ہی مسلم دی حدیث ہے. عرض یہ ہے کہ حضور نے سجدہ کر رہے ہیں تے رب یہ تے نہیں فرماندا کہ حبیب سجدے چ کار گل کیڑی کرنی ہے. پہلے ارفع راسک ارفع راسک ارفع راسک، سونا سر مبارک تے چاہ. اے جڑے ان لوگ کی کتابہ لئی پھر دن آندن سانو لکھیا ہویا وخاؤ. میاں تسی شان محبوبی نو جدن سمجھ گئے تانوں آپ کچھ پڑھن جوگا نہیں رہنا. یہ حقیقت ہے. اعلیٰ حضرت دے بھائی استاد زمن مولانا حسن رضا وہ آندن نہ تم خدا ہو نہ ذات خدا سے جدا ہو، اسی پہ چھوڑیے وہی جانے کہ تم کیا ہو. اور ادھر اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا قادری کوئی ماڑا موٹا عالم نہیں ہے، 150 علمہ دا بادشاہ ہے، علوم قدیمہ و جدیدہ دا، مفسر بھی، محدث بھی، فقیہ بھی، متکلم بھی، عارف باللہ بھی، فقیہ بھی، منطق و فلسفہ دا ماہر کامل بھی. غوث پاک فرمایا میرا نائب ہے. اس دور دے مسجد الحرام و مسجد نبوی دے آئمہ اعلیٰ حضرت دے ہاتھ بیعت کیتی ہے، بیعت برکت. 1921 اعلیٰ حضرت دا وصال ہویا. 150 علمہ دا بادشاہ 1000 دے قریب کتاب لکھی ہے. وہ بھی حیرانگی دی دنیا چی عرض کر دیں سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے. اے دے جناب انہوں نے کتاب چکی ہوں دی تو اندن جی اے دے ویچ لکھیا ہوئے. اچھا بہت آج رولا بندن بخاری شریف کو پہلی کتاب تے نہیں ہے حدیث دی. بخاری تو پہلے مضبوط تے مربوط تے چیپٹر سازی علی حدیث دی پہلی کتاب موطا امام مالک ہے. بخاری تو پہلے مصنف ابن ابی شیبہ موجود ہے، مصنف عبد الرزاق موجود ہے. امام بخاری دے ڈائریکٹ استاد انہاں دی مسند اسحاق ابن راہوے موجود ہے. تے انہاں تو بھی اگے تگڑا ٹرنا ہوئے تے پھر مسند امام اعظم موجود ہے. تے جیس حنفی محدث اتے ماں جمعہ ہی نہیں ہے کہ کچھ جرح کر سکے. امام ابو جعفر طحاوی رضی اللہ تعالیٰ عنہ دی شرح مانی والاثار موجود ہے. میں حدیث دیاں کتاباں دے نال لیندا پیاں تواڈے نال. ساڈے ہاں تے انہاں کہ جنہ کے کلپ چ سنے ہیں انہاں ہی ٹر پین. انہاں آکھیا وہ کتا کان لے گیا ہے تے 2 میل ٹر دے رہے تواڈے ورگا کوئی درویش لبا ہے. انہیں آکھیا وہ کملیا ہانپدا جو پیا ہے تے ماڑا جے ہاتھ چاہ کے ویکھ تے لیندا تیرے نہ کسے چاک کیتی ہے. سمجھا گئی یہ میاں جی ایک کلپاں دے نال علماء بندہ نہیں بندا. اے بڑے اوکھے پینڈے نے، اوکھیاں کھیڈاں نے تے ایڈا بڑھن دی لوڑ بھی کوئی نہیں. باب رومی آکھیا ہے عقل قربان کن بپیش مصطفیٰ. رولے تو کیڑے چ پیا ہے اس عقل دے کیڑے نو کڈ تے حضور دے قدماں چ قربان کر دے. تکڑیاں پھڑ پھڑ کے محبوبہ نو کدی تولیا گیا. صوفیہ آندے نو ایک بندہ تسبیح لے کے جاندہ پیا سی تے اگے 2 بندے اور گلاں پہ کرن تے انہیں آکھیا وہ کیس مجھ کنہ کو دودھ دندی ہے. تو انہیں آکھیا بھائی دودھ اسی چو لئی دا ہے تے پہلے میرا ایک سجن ہے وہ پیدا ہے تے باقی پھر جڑا ہے نا جی وہ جڑا بچ جاندا ہے. تو وہ انہیں آکھیا بھی سجن کنہ کے پی جاندا ہے. تو انہیں آکھیا کدی سجنہ نال بھی صاف ہوئے نہیں. سبحان اللہ آکھو گل تے بولن والی. انہیں آکھا کدی سجنہ نال بھی صاحب ہویا. بابے نے چاہ تسبیح درخت تے سٹی. انہیں آکھا جے اے ایتھے والے نہ صاحب نہیں کردا تے میں کہ دے نال کری بیٹھا. گل ایک نقطے وچ مکدی ہے. جے سمجھ آ جائے تو نقطے چ مکدی ہے، نہیں تے پھا پیا رہندا ہے ساری زندگی. یہ گل مکدی کوئی نہیں. یہ گل یاد رکھیا جے. بس سبق اج دا یاد رکھنا حضور نو عقل دی تکڑی چ نہ تولیا جے. اس عقل نمانی دے پلے ہی ککھ نہیں، ککھ بھی نہیں. ایتھے نیوی پا کے رکھو، سر جھکا کے رکھو. بادشاہی بادشاہی ہے، برکت ہی برکت ہے.
کیڑی گل کردا پیا سی تواڈے نال سجدہ کرن گے. لو جی ہن گل لمبی بہتی ہو جانی, 1 گھنٹہ مینوں ہو چلا ہن گفتگو کر دیاں ہیں تو تواڈا زیادہ ٹائم بھائی صاحب ہن نہ لئیے. او اللہ تانوں بس دیاں رکھے جی. کیا بات ہے جناب, واہ بات ہے جناب. اللہ تانوں سارے نوں برکت دے. اسی بھی او دے کرم دے محتاج ہاں. تہاڈی محبت ہے اور اللہ محبت سلامت رکھے تے انج ہی ذکر پاک کردے رہو, انج ہی محفلاں سجاندے رہو. اج میں دن ٹائم اوتھے اپنے علاقے وچ سی تے محفل میں انہاں نوں آندا سی, میں کہو بھائی گل سنو میری, اسی تے عارفاں کولوں گل سیکھی ہے بھی سجنا دی اکھ وچ رہن دی ٹرائی کردے رہنا چاہیدا ہے. کو آنا بانا ماری جاؤ, کو لنگھ دے نوں ویکھ لے, کو بہندے نوں ویکھ لے, کو درود پڑھ دے نوں ویکھ لے. حضور او جھاڑو پھیر دے پے نے, اے کیوں پھیر دے پے کہ تہاڈی محفل نے اج ایتھے تاں پھیر دے پے نے, اے دریاں چکی جاندے نے پے جناب. اج اے کدھر تیاری پھڑی ہے کہ تہاڈا ذکر پاک انہاں آکھا کوشش کرو محبوباں دیاں اکھ وچ رہو. بس اور کی کرنا ہے. تے اکھ بھی ہو کہ جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ. سرکار طویل سجدہ ارفع راسک حبیب, پہلے سونا سر مبارک چاہتے ہوں, پھر مانگ کی منگنا ہے, کر شفاعت کے دی کرنی ہے. وہ گل کیڑی سی جے دے واسطے تانوں میں آکھیا بھی تانوں سناواں کہ نہ سناواں, کئی باری پوچھیا نا, او اے سن لیا جے ذرا. مزار انور جو اٹھ دے آئی, ایک ہاتھ صدیق پاک دا, ایک ہاتھ عمر پاک دا, ٹھیک ہے نا جی, یہ حدیث پاک ہے. ساتھ ساڈا بڑا گڑایا حضرت نے, تے اے ویکھو پتہ نہیں یہ خفیہ ٹیماں پھر کتھوں آ گئی ہیں. اے نہیں ساڈی سمجھ آئے تو باقی کیڑیاں آنیاں جی, سمجھا کی گل دی. اچھا, او قبر انور اطہر اقدس چوں کریم روز معاشر باہر تشریف لے آن گے, تے فرمایا صدیق پاک عمر پاک اینج ہاتھ اسی پھڑے ہو. میں کہ حضور آپ فرما ہا قضا ہا قضا ہا, دوواں دیکھ دن ہاتھ پھڑے ہوئے سن مسجد پاک دے بوئے تے, فرما ہا قضا اینج ہی اسی قیامت والے دن اٹھاں گے. حضور دے صحابہ تے اہل بیت نال جھیڑے نہ بنایا کرو, مننا چاہیے ہے. بچو ہے جے نقیب خطیب پیر تو جڑا انہاں نسبتاں دے بارے عقیدے نو خراب کرے. مینوں اے 35واں سال ہے تقریراں کردیاں ہویاں, اے 10-15 سال تو یہ کت سیاپا پیا ہویا ہے جڑا ساڈے مسلک دے عقائد تے نظریات دی بربادی ساڈے سٹیجاں تے لوگ آ کے کرن لگ پے. اس تو پہلے تے او جیاں گلاں وانڈ وڈیے تول تلئیے وعدے کاٹے کوئی نہیں سن. ادھر تے بڑی سونی بولی سی, صدیق عمر عثمان حیدر تو میں صدقے جاں, میرے سونے آقا دا ہر یار بڑا سونا. لو کیڑی سونی بولی ہے, بولیاں وہی سونیاں, بولیاں جناب وہی سونی. محبوب دے شہر دا تے کنڈا بھی سونا لگدا ہے تے یار تے پھر یار ہوندا ہے, ٹھیک ہے نا جی. اہل بیت پاک کیڑی گل دا کیڑی ایڈی وڈی عقل آ کتھوں گئی جڑی انہاں دی شان تولنی ہے, سمجھ آئیے. او دے میدان وچ او جڑی خود مبارک پہنی نا کریم, او دی ایک کڑی رخسار مبارک چ پیوست ہو گئی. تے سرکار فرمائن کون کڑدا, صدیق پاک بھی دوڑ لائی ہے کہ برکت اجے بھی پا لئی ہے, پر حضرت سنان مالک بن سنان اگے ود گئے. انہاں جناب دند مبارک دے نال زور لایا نا تو انہاں دے اپنے 2 دند بھی ٹوٹ گئے. تے کڑی کڈی سو تے مڑ باہر خون مبارک آیا تو انہاں اوتھے ہی ہونٹ چپکا دیتے تھے. کیا بات ہے لے انہاں دے اگے ہن کتاباں لے کے بیٹھ جاؤ بھی اے تسی کی کیتا ہے. وہ آکھن تو بھی اڑ تے چک کتاباں دا پلندہ, تینوں کی پتا کہ اسی کی کیتا ہے. جدو تینوں سوری نہیں تو کسی اور اینگل نال ویندا پیا, تیری جانے بلا کے سکی کیتا ہے. تے عمل صاحب بھی پاک دا ہے, عمل صاحب بھی پاک دا ہے. تو او جدو خون, اچھا سرکار بھی کو موڈا مبارک اٹھا کے نہ فرمایا کہ تو کی کردا پیا ہے, کیونکہ عام باقی ہر انسان دے بہندے خون نو تے باقی بھی بہندے خون نو اللہ نے قرآن پاک جو حرام فرمایا تے نجس ہوندا ہے. یہ ہوراں دے خون دی گل ہے, کی کریے جناب, رولا بن گیا نا تواڈے نال ساڈا ہن. اے ہوراں دے خون دی گل ہے, اے ہوراں دے خون دی گل ہے, اے ہوراں دے خون دی گل ہے. ایتھے گل خون مصطفیٰ جان رحمت دی ہو رہی ہے. تے او چوس رہے تے جدو چوس لیا نا تے میرے سرکار فرمایا جے دے خون چ ساڈا خون رل جائے نا دوزخ دی اگ اونوں کوئی نہیں ساڑ دی.
وہ چند قطرات مبارکہ رخسار انور تو چوس لو تو ایہو جہا سواد بن جاندا ہے، تے پھر اس نسل کریم دا حال کی ہونا ہے جنہاں دی اصل بنیاد ہی خون رسول ہے۔ تیری نسل پاک میں ہے بچہ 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 نور کا، تو ہے عین نور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ اچھا یہ گل پھر لمبی ہو جاندی ہے، کی کریے گل یہ کر دے پیسی کہ ایتھے صوفی جناب صوفی جسوس نے روحانیت دے، یہ عارفاں دی کھیڑی وکری ہے، یہ باقی سارے کناتا ہی ویندے رہ جاندے وہ وچ کار دیاں گلاں لب دین بھی یہ کی گل کینجے، وہ یہ آندے نے بھی معاشر دے میدان وچ یہ تے کتنے سطر نہیں گزری نظر وچوں کہ سرکار جو سجدہ کرنا ہے تے وضو کتھے فرمایا ہوئے گا؟ اچھا سرکار دی معاذ اللہ پاکیزگی اتے اعتراض نہیں یا سوالیہ نشان نہیں، وہ تو گل ہی نہیں، گل یہ ہے بھی ذات اقدس نو بارگاہ سمدیت دا جڑا ادب ہے وہ یہ متقاضی ہے کہ شاید پہلے وضو فرمان تے مڑ سجدہ کرن، او کوئی کتے نظر چو نہیں لنگا۔ تو مینوں اگر میرا حافظہ ساتھ دے رہا ہے تو بابا محی الدین ابن عربی معرفت دا بادشاہ ہے، اونا گالے کیتی ہے بھی جڑا سرکار دا جدن وصال ہویا ہے نا تے مولا علی پاک تے دیگر خاندان علی اطہر دے حضرات نے حکم دے مطابق غسل دیتا ہے تے حضور آرام فرمایا ہے تے جدن قیامت آلے دن حضور مزار پاک تو باہر آنا ہے او پکیزگی غسل آلی ہوئی ادھن دی باقی ہے گی ہے، سرکار دا ادھن الوضو والا مسئلہ نہیں ہے۔ زندہ آباد۔ لو جناب ان گل نو مکانا ہے جناب، مختصر کرنا تو ان پتہ آپ کیڑا سفر کر دے پیسی یاد ہے کچھ لا تقدمو تو آپ چل دے اتھے آئے ہاں کیڑی گلتے آئے ہیں، چلو آج تو اڈا امتحان بھی ہو جائے، سجدے والی گل دوڑنا لو ہو گئی۔ حدیث پڑھ دے پیسی کہ صدیقہ پاک فرمان دیاں کہ حضور دے مبارک خراٹیاں دی آواز سنی، لو بیک لو تھے دنالو چنگا نہیں کہ میں گھر بیٹھا رہندا، ایڈا جو پینڈا کیتا ہے تو تسی ہونے چیتے نہیں رکھیا تے موڑ نواں وضو کیتیو بغیر، مسئلہ اے ہے بغیر وضو تو نہیں، نواں وضو کیتیو بغیر وضو جدید تو بنایا، سرکار نماز شروع کر دیتی، جدو نماز پڑھ لی صدیقہ پاک کریمہ طیبہ طاہرہ صدیق اکبر دی شہزادی مومنہ دی ماں رضی اللہ تعالی عنہا عرض کرن لگیاں میرا ماں باپ قربان، میں تے خراٹیاں دی آواز آپ سنی ہے پر حضور نو نواں وضو کر دیا نہیں ویکھیا، سرکار فرمایا تنام عینی ولا ینام قلبی، فرمایا عائشہ میریاں اکھاں سوندیاں نے میرا دل تے نہیں سوندا۔ اے حدیث کیوں شروع ہوئی سی کہ مقام صحابہ تے مولا علی دی گود وچ حضور دا سر انور سی تے حضور فرمانے تو اثر پڑھ لئی تے تانوں اے دسیا سی کہ اکھاں کھلیاں ہون تے بھاویں بند ہون، حضور تو لکی گل کوئی نہیں۔ تسی سبحان اللہ پھر کوئی سوچ سمجھ کے کہن والے لوگ ہو ادھے تے جے سوچ سمجھ کے تول کے ہی آکھنا ہے تے لو مسند احمد دی حدیث پاک یا اللہ بن مرہ روایت کر دین، سفر وچ اسی ساں سرکار بھی آرام فرمایا، صحابہ پاک بھی سو گئے تے حضور میری تے چند لوگاں دی ڈیوٹی لائی ہے کہ سامان دی راکھی تو کرنی آندے، میں پورا چاکو چوبند بیٹھا، درخت ٹر کے آیا حضور دے کول، میں اکھاں نال ویکھیا کہ درخت ٹر کے آیا ہے، درخت ٹر کے آیا ہے، درخت ٹر کے آیا ہے، اور کچھ دیر ہو رہا ہے تے پھر پرت گیا ہے تے مینوں ہن انتظار تے اڈیق کہ میں ہن سرکار کولوں یہ گل پوچھنی ہے۔ جدو چشمان کرم کھلیاں تے میں آج کی تے حضور درخت کی کرنا ہے سی تے کہ حضور یہ تا نے فرمایا ویکھیا تو ہے کہ میں بھی جاگدا تے تو پیسے تے ویندا بھی تو تے پوچھدا میرے کولوں اے گل تے نہ ہوئی۔ سرکار فرمایا او درخت اللہ کے آڑا پایا کہ آج تے حبیب نیڑے ہی آ گیا ہے، ہائے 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 آج تے محبوب نیڑے ہی آ گیا ہے، تے اجازت دے تھوڑے دو پیر ٹور کے کول جا کے سلامی پیش کر آواں، فرماؤ رب تو اجازت لے کے تے ساڈے دربار چ سلام عرض کردا پیا سی۔ گل دا لگ گیا پتہ جناب، علی پاک نوں پتہ ہے کہ عصر دی نماز دی کی اہمیت ہے،
پر قربان کیڑی شے تے کیتی؟ محبوب دے آرام تے۔ ہن اگلی گل سننا، بعض مانیاں دے وچ نماز نالوں بھی اہم فرض جان بچانا ہے۔ اج وچ فقہ دے مسئلے آندے پین تے یاد کر لو، نماز فرض ہے، بعض امور انج دے نے کہ اس فرض دے اتے بھی جان نو بچانا فرض ہے۔ مثلا ویکھو ایک کوئی مسئلہ فقہ دا، میں یا تسی نماز پڑھ دے پے ہو، ساڈے کولوں ایک نبینا بندہ لنگدا پیا، اگے کھوہ ایک کھاڑا ہے یعنی ڈگن والی جا ہے، اونوں پتہ نہیں لگنا، انہیں ڈگ جانا ہے، جنی دیر نو اڈیکیا کے سلام پھیر کے انہوں دسنا تو دے والا کام ہو جانا ہے۔ سمجھائیے؟ ہن ساڈا دین آندا ہے کہ نماز توڑ دے، چھڈ دے نہیں، توڑ دے۔ وہ پہلے والا تے ہن والا فرق یاد رکھنا ہے، جے نہیں رکھنا تے اللہ دے حوالے ہو تسی۔ ہن توڑنی ہے، ہن چھڈی نہیں ہے۔ انہاں کیا نماز توڑ دے تے انہوں جا کے نبینے نو بچائے، کیونکہ اسے کھو کھالے وچ نہ ڈگ جائے، مر نہ جائے۔ نماز فرض ہے پر اگو جان جاندی وقتی پئی ہے۔ تے غار دے وچ سپ بتھیرا سر سر ماریا ہے قدمہ پاکا تے صدیق پاک دے، انہیں آکھیا عاشق تو تگڑا ہے پر ساڈی اڈیک بھی تے ویکھ۔ کیا کریے گل؟ علامہ اسماعیل حقی دے مطابق تے رول بیان، وہ حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا اتھے ڈیرا لا کے بیٹھا ہے، انہاں آکھیا اتھے چل جی آئیں تیرے نہ ڈانگ سوٹا لوکا کرنا ہے، مردہ تو کوئی نہیں، دعا تینوں دے دیتی ہے، تو منگیا میں حضور دا دیدار کرنا ہے تے تو اتھے ٹور جائے ایک دن اپنے یار نہ لان گے اتھے۔ اور سر سروں نے ماریا تے صدیق پاک نو بھی پتہ ہے کہ موزی چیز ہے، سر پیران تے مار دی پئی، پیر تے سر مار دی پئی ہے، اگلا کام میں دا ڈانگ ہے تے جان بچانا فرض نہیں۔ جدوں اگلے دی جان بچان لی نماز توڑ دو تے اپنی جان واسطے کی کرنا پائے گا؟ پیر نہیں ہٹایا۔ انہاں کیا محبوب آرام کر رہے نے تے میری گود چ سر رکھ کے آرام کر رہے نے، مکے پاک دے سارے سور میں کافر مشرک تلواراں ننگیاں لے کے وحشیاں مانگو نس دے پھر دے پے نے کہ حضور پاک نو معاذ اللہ دی شہید کر دینا ہے، تے محبوب تے آرام ہی تاں کیتا ہے بھی یار وفادار ہے، یار وفادار ہے، یار وفادار ہے، یار وفادار ہے، یار وفادار ہے۔ تے ہن اپنی جان بچان پارو پیر پیچھے کر لیے بھی محبوب ال ٹر لے، تیتھو میاں جو ہوندا ہے تو کر، جے صدیق لے تے گل ہوئی۔ سمجھائیے؟ عرض گزارش یہ ہے کہ اس گل تے دھیان کرو، اس گل تے دھیان کرو۔ نبی پاک علیہ السلام جدو صدیق پاک دے آستانے آل تشریف لے آئے نا ہجرت دی رات، تے فرما ابو بکر ٹور صدیقہ پاک نے روایت کیتا ہے، فرما آرڈر آگے نے ہجرت دے اے ہن اگلی گل میں نہیں پتا، میں وما علینا کہن والی لائن وچ بھی آ گیا ہیں، زیادہ بڑیاں گلاں ہو گئیاں تواڈے نال، تانوں اللہ واسطیاں رکھے، پرسکون مول چ ہو گئیاں ذکر پاک ماشاءاللہ۔ منڈی احمد آباد والے تسی باذوق لوگ ہو، اللہ تعالیٰ جناب محترم نثار ڈوگر صاحب جملہ نے رفقا نو جزا دے، سال بعد سونا دیوا بال کے بہ جاندے ہیں۔ جی بڑی گل ہے جناب، سبحان اللہ الکریم۔ بیٹا آپ چھوڑ دو، بیٹا آپ چھوڑ دو، بس اللہ آپ کو خوش رکھے۔ یہ شہویں ہی اڈن والی ہیں، اڈدی ہیں رہن دینا چاہیے، تو آپ توجہ رکھو گل وال۔ گل تہاڈے نال یہ ہوندی پئی ہے، کاش دا لطف لے لو، اے جاندے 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 دا نظارہ لے آ جائے، اے نظارہ لے آ جائے۔ صدیقہ کریمہ ارشاد فرماندیاں نے حضور تشریف لے آئے نے ہجرت دی رات، تے تسی انہوں کہندے نا گراؤنڈ ریالٹی نو چیک کرو کہ ساریاں برادریاں تلواراں لے کے آستانے دا محاصرہ کیتی کھلوتیاں تے شیر خدا تے مشکل کشا جنہاں نے حضور فرما تو میری جان ہے، انہوں نے اپنے بستر تے لٹایا، چادر ہرے رنگ دی دے کے سبز رنگ دے، موج کر دے پین، ٹھیک ہے۔ تے صدیق پاک دے آستانے تے کرم کیتا ہے، رش کے جنت بنایا تے فرما ٹور میرے رب میں نو ہجرت دا حکم دیتا ہے، اے ان مقام آ گیا جی توجہ والا، تے میرے رب میں نو فرمایا ہے کہ محبوب جاندے نا ابو بکر نو نال لے جا۔ میں جان بوجھ کے اتھے روک گیا ہے، یہ نہیں کہ تسی مسئلہ بول تسی رہے ہو، اللہ تعالیٰ بس دیا رکھے برکت دے۔
ایک یہ مقام ہی بڑا خاص ہے. ہن اگلی گل سن او تاکہ تہاڈا ذہن جڑیا رہے. ابو بکر میں رب فرمایا بھی محبوب نے ہجرت کر ایتھوں تے ابو بکر نو جاندیاں نال لے لیا جی. او ہو صدیق پاک جدو سنیا ہے تے صدیقہ پاک دے لفظاں دی وضاحت سنیا جی. صدیقہ پاک فرماندیاں مینوں اس دن تو پہلے نہیں سی پتا کہ آنسو خوشی وچ بھی نکل دین. واہ غماں چ تے اتھرو وگدے نے پھر چندریکھے دے ہوئے یہ اپنے تھوڑی رہن دین پھر تے انہاں دا کام ہی وگنا ہے. پر آندیاں مینوں ادن فرماندیاں مینوں ادن پتہ لگا کہ آنسو جڑے ننجو جڑے اے خوشی وچ بھی نکل دین. ادھر حضور پاک فرمایا نے تے ادھر صدیق پاک رو پے تے لفظاں اتے کیا جذبات ہونے نے. فٹو فٹی زبان مبارک چو عرض کی تھی حضور رب نے فرمایا ہے رب نے فرمایا ہے رب نے. اللہ دنوں بس دیاں رکھے اے اوہی نے جتھے ساری ٹیم کٹھی ہو کے آندھی ہے بھی بھلا کو راتوں رات جا کے آ سکتا ہے جا کے آ سکتا ہے. پہنچے ہو کہ نہیں پہنچے ہو معراج دی رات تے آپ نے فرمایا اور کسے دی ساڈے گل دا پتہ کوئی نہیں تے نہ ساڈا تعلق ہے گل تسی ساڈے مالکاں دی کر دیو تے اسی تصدیق کرنے ہیں. تے آج جو پوچھ رہے نے حضور رب نے فرمایا تسی کیا آندے ہو کہ صدیق پاک دے یقین چ کمی آ گئی. او بھائی چائی انہیں چڑھ گئے عاشقاں دی کھیڑی ہے یہ چائی انہیں چڑھ گئے نے کہ حضور تواڈے نال تے ایڈے اوکھے ویلے دے وچ رب جے دا انتخاب کرے. یہ دا مطلب یہ ہویا کہ رحمت رحمان جل جلالہ دی نگاہ رحمت دے وچ ابو بکر بھی کدرے ہے تے ایڈا ہے کہ اس اوکھے پینڈے وچ بھی اپنے محبوب دے نال جے کسے نو یار بنایا ہی تے میرا انتخاب ہو گیا. تے سب ایتھے کلا کیڑی شے ہے سارا جگ آ جائے صدیق پاک کھلوتے آ جائے سارا جگ. ہن جان بچانا فرض ہے کہ نہیں؟ میں نمانے جے طالب علم نو پتہ ہے کہ جان بچانا فرض ہے تو جنہ سارا علم ہی حضور دے سینے تو لیا ہے صدیق پاک نو نہیں پتا کہ جان بچانا فرض ہے. انہاں کیا جان بچانا فرض ہے پر جدو گل جانے جان دی ہوئے نا تے پھر ایک جان کیڑی شے ہوئی. اعلیٰ حضرت عظیم البرکت اس مقام ویسے لفظ میں کہتا ہے اس مقام تے نہیں انہوں مطلقاً گل کیتی ہے کروں تیرے نام پہ جان فدا. ایک کیفیت ہندی عاشقان دی جنہاں نو ویکھن نصیب ہو جائے انہاں دی حالت کروں تیرے نام پہ جان فدا. اون جان فدا کیتی تے اگاں شان کمال حسن جمال عروج تے بلندی تے رفت تے عظمت دیکھی تو نہ کہا جان نہیں تھے کیڑی شے ہوئی. دھیان رکھیا جے بھائی صاحب دھیان رکھیا جے تے دعا بزرگاں نے منگنی ہے. میں واما علیہ نے کہہ کے نکل جانا ہے. میرا کل دفیر جناب جمعہ تے اگلے کام تے موڑ شامی سویرے موڑ کراچی دا سفر تے آج انی حاضری قبول ہے تے 4 اکتوبر ہوں تساں ساڈے کول آنا ہے غوث پاک دے عرس تے 4 اکتوبر ہفتے والا دن ڈجکوٹ مرکز آ کے تے ویکھو غوث پاک دے رنگ. پہلے جلوس غوثیہ ہوندا ہے تے موڑ عرس غوثیہ 7:30 بجے عشاء 8 بجے جلوس غوثیہ 9:15 بجے انشاءاللہ محفل غوثیہ تے ایویں 1.5 گھنٹے دے وچ ساڈا موضوع اوتھے ہوندا ہے حضور غوث پاک دی تعلیمات تے موڑ پھر لنگر غوثیہ تے اللہ خیری گری لے جائے. سارے انہوں ہی دعوت ہے سارے انہوں دعوت جتوں میں جو ایتھے تک کر آ گیا ہے تے خیری صلی ہے تے تسی کیوں گابر دے ہو اینا ہی ہے بہتا نہیں پینڈا اینا ہی ہے. لو جناب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. جان بچانا فرض ہے. کروں تیرے نام پہ جان فدا. نے کہا جان اتنے کچھ ہے ہی کوئی نہیں. کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان 2 جہاں فدا. اے 2 جہاں ہو گئے. اچھا ذات تے نہیں نام پہ ذات تک نہ کھکے دی رسائی ہے نام پہ کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جہاں 2 جہاں فدا. 2 جہاں قربان کرتے پھر بھی عاشق دا حال کی ہوندا ہے 2 جہاں سے بھی نہیں جی بھرا. کروں کیا
کروں اینو پنجابی کی کریے کروں کیا کروڑوں جہاں نہیں. اور اعلیٰ دے شہزادے کہندے ہیں ایک جان کیا ہے اگر ہوں کروڑوں تیرے نام پہ سب کو بارہ کروں میں میرے ہاتھ گر آئے تاج شاہی تیری قفش پا پہ نثارہ کروں میں. حضور جے بادشاہی دا تاج میرے ہتھی آ جائے نا تے جڑی گلی چ تسی ٹورے ہو تے قدمہ پاکا دا نشان بنیا نا میں تو اس نشان اتے بادشاہی قربان کر دے. اے بریلی والے بڑے تگڑے عاشق ہوئے ہو بھائی انہاں دی راہ تے ٹریا جے انشاءاللہ تھڑکو گے نہیں. اعلیٰ حضرت نے یہ حضور دی کسی نسبت دا بے ادب نہیں ہون دیندے. اہل بیت پاک صحابہ پاک اولیاء پاک ادب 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 بس. کیڑی گل ہوندی پئی سی گل سی فرضاں دی. فرضاں تو تانوں دو گلاں سمجھانیاں سن. اے انہاں نے اثر قربان کیتی انہاں نے جان قربان کیتی. آپاں چھے کیڑے مسئلے والے آ گئے ایڈیاں شانہ والیاں نو پتہ ہے بھی جدو محبوب والی گل آ جائے تے پھر فرض بھی قربان ہو جاندے ہیں. لیکن صدیق پاک دی اکھ چو آنسو وگن محبوب دے رخسار انور تے آئے. ایک کدی پھر بیٹھاں گے تے پھر ایدی شرح چ بولاں گے اج نہیں. عرش پاک دا جڑا ہے جی او جے نویں ڈیری آل تے لین دیو کیسے وچ ہی آنی ہے جا نہیں ہن تو جنوری تو بعد آنا ہے. میں یاد کرائی رکھیا جے میرا ہن حافظہ کوئی نہیں بھائی جی. ہاں 2026 وچ آونا اس ماشاءاللہ جی. دربار عالیہ نو اللہ سلامت رکھے حضرت قبلہ نو سلامت رکھے. اچھا جناب کی گل ہوندی پئی سی یاد ہے کچھ فرض قربان کر دیتے لیکن جے جدو فرض قربان ہون تے پھر بقول او بابے دے جدے بابے دے نا تے آونے تسی مچل دے ہو. او بابا بڑی سونی گل کردا سنیا کہا مالک پھر کانڈ نہیں لگن دے. انہاں آکھیا جناب جی مالک پھر کانڈ نہیں لگن دیندے. یہ تو خیر اپنے ساڈے اس ماحول دی یہ گل ہے. وہ پھر بہت بڑیاں بارگاہاں نے نا صدیق پاک علی پاک والیاں ہیں اتھے ابو بکر کی گل ہوئی اگ چو آنسو ڈے کہنا حضور ہے کسی شاید ڈانگ مارے فرمایا اڈی کول کر لواب لایا آندھن بالکل ٹھیک ہو گئے. علی پاک اثر پڑھ لئی اگر جو آرام جو فرمان دے پہ ہو تو میں آکھیا بھی انہوں آرام کر لو اثر تو موڑ بھی پڑی جائے گی. سمجھائیے سرکار ہاتھ مبارک چاہے مولا علی تیرے تے تیرے نبی دی فرمابرداری وچ سی تے سورج واپس موڑے تے ٹائم نال نماز پڑھے. میں بڑے ہی آرام نالے جملہ آکھیا صرف دونوں چیک کرن واسطے. اے عادتاں چھڑ دیو بھی خطیب چھت نال لگے تے تسی تاں سبحان اللہ آکھنا کوئی گل دا سواد لیا کرو. جنی دیر تک توڑے کو میز نہ ٹوٹ کے آئے تسی سبحان اللہ نہیں آکھنا. گل نو ویکھو کہ گل کی ہے تسی گل تے غور کیتا ہے اثر گئی. یہ پتیلے بڑے وجد سے نہیں یہ ان میں لگتا ہے بھی یہ نہ دی بھی خیر ہوئی کھلوتی سمجھ آگی. میں تے بتھیرا انہاں تو لکون دی کوشش کیتی ہے تے ان ساڑھے تے انہاں دے ویچ ہجر دا سامان اے ہی بننے. کی خیال ہے میں تے آکھا ہولی ہولی کو چپ کے کر جان پر رقیب ویچ آئی جاندہ ہے. وہ میرے اتنا قریب ہو گیا کہ پیدا گھر میں رقیب ہو گیا. سمجھائیے گل دی. تو عرض خدمت یہ ہے پھر دعا سنو الہی علی تیرے تے تیرے نبی دی نا فرما برداری چیسی تاں اثر رہ گیا مفہوم پیش کر دا پیا تے اے نا سورج موڑ دے علی ٹائم نال نماز پڑھ لے. میں سیدھی مثالہ دا عادی بندہ ہے. میں ہوں حاضر ہویا نا جی تو میں آکھاں جناب چودھری اپنا محترم نثار ڈوگر صاحب نے آکھاں جو اور اپنے سارے سجن بیلی جڑے انہیں یار تسی ادھر کدھر سٹیج لا دیتے ہیں چونکہ اوتھے لا انہاں کا جناب مہربانی کر ہوں تو ساری محفل بنی کھلوتی ہے اینا ٹائم لگنا ہے پھر پھٹے چھٹے چکو اوتھے تو کلین بچھاؤ تو اے اوکھا پینڈا ہے. میں بطور مثال عرض کرتا پیا ہے نا ایک چھوٹی جی مثال.
کہ تسی کی سمجھ دیو یہ جڑا سورج ہے گئے یہ کوئی میرا مقصد ہے کہ کوئی سیباں دا گریٹ ہے بھی چوکے جتنے مرضی رکھ لئیے 80 ہزار فرشتہ دینوں زنجیراں پاندہ ہے تاں زور لا ان تھلے لے آن دین زور لا کے انہوں چڑھان دین سمجھ آ گئی ہے کہ گل کلے سورج بھی نہیں پورے نظام کائنات دی ہے میں اپنے ذوق دیکھ سرانہ ہونا بھی کسی ادن نفلی روزہ جو رکھے ہے وہ تو کھجورہ رکھ کے بیٹھے بھی افطاری کرنی ہے تے ایک ذوق والا جملہ یہ ہے کہ پنچھی تے ان کرانو واپس آندے پہن کے شام ہو گئی ہے واہ جی پنچھیاں تے ان گردہ روک کی تن جناب کہ شامہ پہ گئی ہیں تے ان جائی اپنے آل لینے آل ساری دنیا گرانو پرت دی پئی ہے محبوب دی ادائے دل ربا تو قربان ادائے دل ربا تو قربان ادائے دل ربا تو او کملے ہو سمجھے ہی نہیں ہو کہ محبوب کی ہوندہ ہے اے میں دون نہیں آکھیا جنہوں نہیں سمجھائی انہوں نے آکھیا ہے کہ تسی ورکیاں جو ڈیندے پہ ہو کہ سن دسو ایچھے کتھے لکھیا ہے جاؤ لے جو کتاباں کھیڑیاں کتاباں وہ کیڑی کتاب ہے جڑی حضور تو جدا کرے حدیث حضور وال کھڑ دی ہے قرآن حضور دی غلامی دا سبق دیتا ہے محبوب تے مار مٹن دا سبق دیتا ہے پورا نظام کائنات بلنا تے دیکھو کڈی سونی جی گل ہے اگر سورج واپس کرتے سورج واپس کرتے تو ادھر جواب ہے نہ آیا کہ محبوب تو محبوب ہیں ان گل ہے بھی سارا ان نظام کلے کلی دی اثر دی گل ہے تو اسی نہیں اس کھاتے چ نماز نہیں لکھ دے ان جی کو 25-30 لاکھ اثران دا ثواب ہی علی پاک دے کھاتے چ لکھ دینے ہیں ثواب تو اسی دینا ہے گل ہی نہیں ہوندی اثر رہ گئی تو محبوب رہ گئی تاں کیڑی عبادت تو میری ایران دی تے رہ گئی یہ ان ساری کائنات دا سسٹم تے سونا نہ ان بدلوا یہ ان پنچھیاں دا کی بننا ہے روزے داران دا کی بننا ہے مسافران دا کی بننا ہے ساری دیہڑی تھکیاں ہویاں دا کم کی بننا ہے مشرق مغرب دا نظام ہے دا نال جڑیا این تے گل ہوئی کوئی نہیں گل سیدھی جی ہے محبوب نو نہ آکھیا بھی چند توڑنا فوزو میں توڑ دیاں گے اللہ ایتھے نہیں آکھیا بھی نہ توڑ سدھی جی گل ہے بھی جو بنایا تیرے پاروں ہیں تو توڑ دے محبوب کیڑی گل ہے نا یار میں پھر تانوں آکھیا نا او عادتاں چھڑ دیو یار او عادتاں چھڑ دیو سمجھ آئیے تے محبوب جو بنایا ہی سارا نظام تیرے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے صبا وہ چلے کہ باغ بھلے وہ پھول کھلے کہ دن ہو بھلے لوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان تمہارے تو محبوب تیرے واسطے بنے تو سسٹم کیڑی شے ہے جو سجنا واسطے ہی ہر شے ہے تو محبوب ہونے بدل دینے ہیں سیداتنا اسماء رضی اللہ تعالی عنہ جڑیاں رد شمس دے راویاں وچوں ایک راویہ نے او فرماندیاں نسی تے اکھ نال منظر ویکھیا ہے آ ڈوبدا پیا ہے اگے انہوں نے جڑی تشبیہ دیتی ہے نخیر ہو گئی انہاں کہا جے میں اونٹ نو نکیل تو نہیں پھڑ کے کھچی دا انجی لگا ہے کہ جے میں جھٹکا مار کے کسے موڑ چڑھا چھڑیا اجے بھی سمجھ نہیں آئی کہ محبوبان دا مقام کی سبق ہے یہ سرکار دا ادب کیتا جائے احترام کیتا جائے کئی بندے نے آج کل ایک جیلے ٹریا پھردا انہاں بڑیاں پٹھیاں سیدھیاں گلاں کیتیاں میں تو دا نام بھی لینا پسند نہیں کردا تے اسی کمزور لوگ بھی کوئی نہیں ہے تے میں تانوں منڈیاں کھڈیاں نو آکھاں گا اوے تہاڈیاں چڑھدیاں جوانیاں نے حضور دی غلامی چ سونیاں لگدیاں سمجھ آ گئی ہے تے اے جی خشکی تو بچو جڑی محبوب تو دور کرے اے تانوں آیتاں ہی اج سنائیاں نے نا نماز چواز دتی تو نہ کر جو میں رب تے رب رسول بلائے تے آ جایا کرو پیچھے گل کیڑی ہے ادب احترام تعظیم تکریم تے کہن والے تے ایتھے تک ادب دی دنیا وچ آ گئے جنہاں نے اے آکھیا کہ 1000 بار بھی شوہم دہن با مشکو گلاب ہنوز نام تو گفتن کمال بی ادبی است انہیں کہا 1000 وری بھی ہر کے گلاب نال کرولیاں کری جاں کرولیاں کری جاں کرولیاں کری جاں تے مڑ کو پوچھے 1000 وری تے ہو گئی یہ کرنا کی انہیں کہا حضور دا نام لینا ہے
میں صدقے قربان تے ہزار واری کر کے گلاب نر کرولیاں کر کے بھی تے پھر بھی کمڑی عاشق نو لگی انہیں کہا ہون کہ انہیں کہا اجے بھی بے ادبی لگ دی ہے کہ میرا منہ تے مصطفیٰ جان رحمت دا نام مبارک. اللہ پاک سانو ادب والیاں چ رکھے, ادب دے نال رکھے, تعظیم دے نال, بے ادبی تو بچائے. بے ادبی دا بڑا وبال ہے بھائی صاحب, بڑا ہی وبال ہے بے ادبی دا, تو بچیا جے. تے اے دے واسطے اے ہی ہے کہ ادب والیاں دی صحبت چ رہو. اے بزرگ نے, علماء نے, احباب نے, ادب والیاں دے نال لگے رہو گے تے ٹھیک ہے. تے جے کلپ شلپ کتے تلکا بھی دوے تے اہل سنت دے علماء کو مکے کوئی نہ آن, الحمدللہ جیوندے آن. پر اے ہے کہ غیر والی اکھ رکھ کے تے غیر والا ذہن لے کے نہیں, بلکہ حقیقت جانن واسطے جدوں آؤ گے تے میرا مشورہ اے ہی ہے, ہزار گلاں دی گل ایک ہی ہے کہ جدوں بھی ذہن کتے مخالف سمت کھڑدا ہوئے تے کڑی کڑی اس چندرے ذہن نو یہی سمجھایا جے کہ حضور محبوب نے, تے پھر اگے دل نو پوچھا جائے کہ محبوب کی ہوندے نے. وما علینا الا البلاغ.